حقیقت پہ کامل درود، حاملان شریعت پہ لاکھوں سلام، الغرض ان کے ہر منہ پہ لاکھوں درود، ان کی ہر خو و خصلت پہ لاکھوں سلام، ان کے ہر نام و نسبت پہ نامی درود، ان کے ہر وقت و حالت پہ لاکھوں سلام، بے بناوٹ ادا پر ہزاروں درود، بے تکلف ملاحت پہ لاکھوں سلام۔ اب نتیجہ کیا؟ کاش محشر میں جب ان کی آمد ہو اور بھیجیں سب ان کی شوکت پہ لاکھوں سلام، مجھ سے خدمت کے قدسی کہیں ہاں رضا، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام۔ آپ ہیں تو کارساز میرا، پاک ذات غریب نواز اللہ، واحد لا شریک بے مثل مالک، خالق خلق دا با جمباز اللہ، تیرے در تے سیس نوان والا، ہوندا جگ دے وچ ممتاز اللہ، نظر فضل احسان دے نال ویکھیں، عالم شاہ دا عجز نیاز اللہ، بعد تیرے جس دا شان آلہ، پاک ذات و شال و لاک دا ہے، اکھ جان دی نو سرما نور والا، اس نور دے پیر دی خاک دا ہے، جس روز دے ہول تھیں دل کمبن، او روز غمخار غمناک دا ہے، عالم شاہ تھیں لکھ درود اسنو، جڑا شاہ زمین افلاک دا ہے، عشق دا ذائقہ ذوق والا، جس چکھ لیا سوئی جان دائی، ہر ایک نو قد پر کھوندی، کوئی لکھ تھیں ایک پچھان دائی، ہمت ہاریاں دا کم عشق نائی، کم شیر دلیر جوان دائی، عالم شاہ میں عشق دا کی دساں، سمرا دین اسلام ایمان دائی، زلف دے پیچ کمند اندر جدوں پھس جائے پھر پھڑکنا کی، رکھیں قدم جما کے عشق اندر، سخت گھاٹیاں ویکھ کے تھڑکنا کی، جنہ پھا فراق دا گل پایا، دس انہاں نو جانیاں جھڑکنا کی، لگی جاگ تاں کنی دی آس ہوئی، کچے دودھ نو عالماں رڑکنا کی۔ اب چونکہ ملک کے حالات بھی ایسے ہیں، آپ نے بھی ان حالات میں یہ پروگرام کیا ہے، مسجدوں کے سپیکر اتارے جا رہے ہیں، مولویوں کو گرفتار کیا جا رہا ہے، کتابوں پر پابندی، تو ہو سکتا ہے آپ کو بھی یہاں کوئی پریشانی ہو، اور لاہور میں تو بہت بڑی بنی ہوئی ہے، تو ایک دعا ہے پیر نیک عالم شاہ صاحب کی زبانی، دوتیاں کہہ دیں دشمن حاسد بدبخت ذلیل کمینہ حضور دے دین دا دشمن، دوتیاں نو کریں رد ربا، دوتیاں نو کریں رد ربا، دوتیاں نو کریں رد ربا، نبی پاک سراجم منیر پچھے، صدیق فاروق عثمان پچھے، نبی پاک دے لاڈلے ویر پچھے، مسموم مغموم شہید پچھے، مائی فاطمہ دے خونی نیر پچھے، دے کے داد بے داد نو شاد رکھیں، عالم شاہ بغداد دے پیر پچھے۔ حضرات ذی وقار سامعین محترم، علماء کرام، مشائخ اعظام، قراء حضرات، نعت خوانان حضرات، میں اپنے علاقے میں آیا ہوں، نہ آپ کو کوئی تکلف ہے نہ مجھے کوئی تکلف ہے، اب آپ نے کوئی مجھے پیسے نہیں دینے، میری بات سننی ہے، کوئی بندہ پیسوں کے لیے نہیں اٹھے، میری بات سنیں، میں اتنا دور سے آپ کو بات سنانے آیا ہوں، تسی میرے میں تہاڈا،
تے ویسے بھی اپنا علاقہ ہے تے میں گل بھی اسے پنجابی تہاڈے نال کرنی. ساڈے پروفیسر صاحب تشریف فرماون، یہ ساڈے جناب تشریف فرماون، قادری صاحب، وہ حضرت مولانا حافظ صاحب جنہاں میرے کو ٹائم لیا، وہ بھی تشریف، سارے علماء میرے سر دا تاجن، اے حضور دے دین دے خادمن، تے میں بھی ادنا جہا حضور دے دین دا خادم ہاں. تے ساڑھے مگر سارے پہ گئے بھی مولویوں نو نپو. ہسنے والی بات نہیں ہے، یہ رونے والی باتیں. ہسنا میں تو ہسان نہیں ہے، اسی ہسن دے قابل کوئی نہیں. مسیتاں دے سپیکر لا دیو، بند کر دیو. کیوں جی بھئی انہاں نال ساری قتل و غارت ساڑے سپیکراں نال ہوئی اج تک. ساری دنیا ساڑی وجہ تو مری، ساری بدکاریاں ساڑی وجہ تو ہو رہی ہیں. بھائی ساڑا سپیکر جے چل رہا، سارے شرابی شراب تاں پیندے، ساری رشوتاں ساڑے سپیکر دی وجہ تو ہوئی ہیں. اس واسطے سپیکر بند کر دیو مولویاں دے. بہرحال ڈرو خدا سے، ہوش کرو، کچھ مکر و ریا سے کام نہ لو. یا اسلام پہ چلنا سیکھو، یا اسلام کا نام نہ لو. اسی طرح رہنا ہے دین، انج رہنا ہے. یہ نہ ایویں انہاں نوں کسی نہیں پوچھنا. میں ویسے اپنا منہ گندا نہیں کرنا چاہتا انہاں دی گل کرن تو. انہاں نوں بڑی پریشانی ہو گئی، یہود و نصارہ دا ایجنڈا لے کے ساڑے سر تے سوار ہو گئے. بجائے اس دے کہ کافراں خاکے بنائے سن تے سانو کہندے مولویو 5 سپیکر اور لا دیو، حضور تے درود پڑھو. اگے تسی جمعے نو سلام پڑھ دیو، ہن 5 ٹائم سلام پڑھو. اے فرانسیاں نو جواب ہے. بجائے اس دے اے کر دے انہاں کہا جڑے پہلے حضور دا درود و سلام پڑھ دے وہ بھی بند کر دیو. اے ہو جا لانتی 1400 سال تاریخ وچ کوئی نہیں جمیا جنہیں حضور دے درود تے پابندی لائی ہو. بڑے بڑے لانتی آئے، بڑے بڑے ذلیل آئے، لیکن حضور دے درود تے کسی پابندی نہیں لائی. بہرحال یہ تو ابھی پتہ چل جائے گا، انہوں نے تو رہے گا یوں ہی ان کا چرچا رہے گا. قاری صاحب نے بھی وہی آیت پڑھیاں، ورفعنا لک ذکرک کا ذمہ ہم نے نہیں لیا. ہم نے تو کلمہ جو پڑھا ہے تو حلال تو کرنا ہے. ورفعنا لک ذکرک کا ذمہ اس نے لیا ہے. ہاں جی، ہم تو کلمہ جو پڑھا ہے تو پھر کل شفاعت بھی لینی ہے اور پھر قبر کے اندر بھی میرے آقا ہی آنا ہے. تے بڑے بڑے یاراں بھی ہوتے جناب مٹی پانی، مٹے نامیوں کے نشان کیسے کیسے، زمین کھا گئی آسماں کیسے کیسے. اور قبر پہ کوئی پوچھنے والا نہیں ہوتا، شمع بھی جلاؤ تو اجالا نہیں ہوتا. اور مٹھیوں میں خاک بھر کے دوست لائے وقت مرگ، اور عمر بھر کی دوستی کا یہ صلہ دینے لگے. جیوندے کی جانن سار مویاں دی اوتے او جانے جو مردہ ہو. قبراں دے وچ ان نہ پانی تے اوتے خرچ لڑیندا گھر دا ہو. ایک وچھوڑا ماں پیو بھائیاں تے دوجا عذاب قبر دا ہو. تے میں قربان تے نہ تو باہو جڑا وچ حیاتی مردہ ہو. ہسن دے کے رون لے تینو دتا کس دلاسا ہو. عمر بندے دی ایویں گزری جویں پانی وچ پتاسا ہو. تے سوڑی سامی سٹ گتے سن تے پرت نہ سکسیں پاسا ہو. تے صاحب تے تو لیکھا منگسی باہو رتی گھٹ نماشا ہو. این کر کے حضور نال پیار کرنا ہے. میں صرف ادھوتی گل کرنا، ایسے جرم وچ مینوں 13 ربیع الاول نو رات 2:30 بجے گرفتار کر کے لے گئے. بھائی تو رقیبوں نے رپڑ لکھوائی ہے جا جا کے تھانے میں کہ مولوی خادم نام لیتا ہے ناموس رسالت کا اس زمانے. تو وہ تو لینا ہے. تسی تانوں اپنی بولی تو گل ترکھی سمجھ آ جانی. کتے لوگ رکھ دے کیوں من بھئی پیرا دے وے نا. کتا تو رکھے ہی اس واسطے جاندہ. ہاں جی، کتا تو رکھے ہی اس واسطے جاندہ تاکہ وہ مالک دا پیرا دے وے. جیڑا راتی کتا ستے ہوئے سویرے اٹھ کے مالک انہوں چواتی مارنے. بھائی اے پلیت ایویں روٹی کھانا آ گیا. میں راتی ستا تے بھی سو گیا. کتا رکھے ہی اس واسطے جاندہ کائنات. اساں جنہ دا پیرا دے رہے ہیں آخر بھی بات ایویں تو نہیں نہ جانا. ہاں جی ایویں پیرا تے نہیں نہ بندہ.
تے کتا بھی لوگ نسلی رکھ دین ہاں بڑے دوروں ڈھونڈ کے رکھنے ہاں جیڑا ہوٹلاں تھلے چارپائی تھلے بوٹیاں ڈھونڈ رہے ہوئے وہ کتا کدی نہیں کسے پٹا پایا ہاں کتا بھی مالک کو ہی رکھ دین جیڑا نسلی ہوئے تے میں نو ایس حالت جو گھسیٹ کے لے گیا دوسری منزل تو استغفر اللہ نہیں خوش ہونے والی بات ہے استغفر اللہ کیوں ساری زندگی حضور دے نام تک کھا دیا آپ قربانی نہیں دینی کمال تو آڑے چہرے چمکڑے چاہیے اس گل تو ایت کو پریشانی والی بات ہے اے تے پتہ اے بھائی ظاہر ہے جیڑا بندہ جس دا کوئی ہو لگدا ہوے گل اودی ہوندی ہوندی میں نو تو کوئی پریشانی نہیں میں نو زندگی اسے دن گھسیٹن دا مزہ آیا سارا میں جدو میں کہا بندہ کوئی نہیں انہوں نے کہا بندہ کوئی نہیں بندہ تینوں ہونا سی بھائی پولیس والے میں ادھروں نپیا ایک نے ادھروں نپیا گھسیٹ کے لے گئے میں کہا واہ جی واہ مالک تے ویکھ رہے ہیں بھائی کتا ساڑا پیرا کتنا ڈاڈا دے رہا تے سانو کوئی پریشانی نہیں میں اج تک سپیکر اتلے بھی نہیں بند کیتے لاہور ہاں اجے تک بھی نہیں بند کیتے وہ مسیتاں جو داتا صاحب بھی اتار دیتے نے میں کہا میری مسیتی اترن گے تاں جدو کچھ تے ہوئے گا انجے نہیں اتارنے تسی کون ہوندے ہو مسیتی سپیکر اتارنا تسی بس پیسے دیتے ہیں سانو بھائی اے مسیتی تسی چندے نال بڑھائی نواز شریف دے پیو دیتے ہیں پیسے تھے اے تسی اپنے 10 روپے 100 روپے چندے نال مسیت بنائی اے تو کو سپیکر دیتے نے نا سانو پہلے جے پہلے دیتے نے تے لا کے لے جان اے ہے قوم دا مال جے تسی دیتے ہیں تے پھر لے جاؤ جے نہیں دیتے تے سپیکر اسی نہیں دینے ہاں سپیکر غلط بات ہوئے تے گردن بھی حاضر ہے جے نات تے سلام دی گل ہے اے تے انجے رہنا ہے جدیاں کوئی ٹنگا کمی جا رہی ہیں وہ نہ بشک اٹھ کے چلا جائے ہاں بزدل بندے نہ میں کدی گل ہی نہیں کی تھی ہاں مدد کسی دیاں ٹنگا کوئی سیاسی کسی دا کلمہ پڑھے ہوئے نا تے نون لیگ کاف لیگ پیپل پارٹی دا وہ کلمہ انہوں نے مبارک ہوئے وہ بشک جا کے اپنے لیڈراں دے جا کے منہ دھو کے مطلب انہیں جتیاں پیون سانو دے نال کوئی غرض نہیں میں ہمیشہ گل حضور دے غلاماں نال کرنا میں کدی بھی کسی توجہ توجہ بھائی بات بھی سنو میں گل مکا دینی جلدی لمبی گل کوئی نہیں کرنی میں لاہور بھی پہنچنا ہے میں صرف آیا اس واسطے اب تسی سمجھو میں مولانا وعدہ خلاف حالانکہ لاہوروں اس وقت میرا نکلتا بننا نہیں سی اور لوگ کہتے ہیں استاد جا رہے ہیں تو پھر ساڑھا پیچھے کی بڑھے گا میں کہا نہ میں آ رہا ہوں مڑ کے جانا کدھر ہے میں آ رہا جمعہ میں آپ کو پڑھانا ہے ورنہ کوئی اور مولوی ہوتا تو کہتا میں گاؤں چلا گیا تھا وہاں بڑے والدین کی قبریں تھی فاتحہ پڑھنی تھی نہ میں ماں پیو میں نے پڑھایا ہی تاں سی بھئی جا کے دین دا کم کر ہاں ہن میں جا کے اپنے پیو دی قبر تے جا کے فاتحہ پڑھنا نال ہی تے ادھے گھنٹے دا راہ وے لیکن میں ایتھوں پڑھ دیاں گا میرا بابا اتنے قبر بھی خوش ہوئے گا بھئی تو تھی جا جڑا کام کر رہا ہاں تو میری والدہ نو بھی باقی جڑیاں قبرستانیاں زنانیاں انہاں مبارک دینی بھئی پتر اساں بھی جمے لیکن تو جڑا جم کے آئی ہے حضور دی عزت تے پیرا دے رہا ہو ایس حالت جو پیرا دے رہا ہاں جی سانو کوئی پریشانی لیکن جڑا بوس دل بندہ بیٹھا نا کسی جماعت دا ٹٹو اس جماعت دا ٹٹو نہ میری گل کوئی نہیں بالکل میں تے رسول اللہ دا غلام ہاں تے گلاں بھی حضور دے غلاماں نال کرنا اکھ بند ہون دی دیر ہے پتہ لگ جائے گا ہاں میں انہاں دس ہمیشہ کہنا اکھ بند ہون دی دیر ہے پتہ لگ جائے گا جس جہاں تساں وفا کیتا انہاں تہاڈی قبر تے تھکنا بھی کوئی نہیں لیکن اتھے آنا رسول اللہ نے اتھے آنا حضور نے اور کسے نہیں آنا اور اقبال کلندر لاہوری مصور پاکستان آخری بندہ ہے جڑا غازی علم الدین دی قبر چو باہر آیا سی قبر چو تاریا کلندر لاہوری نے مولی ظفر علی خان نے سید حبیب شاہ نے انہاں قبر چک کے رکھیا تے اقبال آخری بندہ سی جڑا غازی علم الدین دی قبر چو باہر آیا اور غازی علم الدین دے کفن دیاں تڑیاں بھی اقبال کھولیاں جدوں کھولیا تے چہرہ ننگا کر کے اقبال غازی علم الدین دے سامنے کھڑا ہو گیا کہنے لگا اے غازی اور میں تیری وصیت پوری کی تھی انگریزاں تینوں دفن کر دیتا سی میاں والی جیل وچ تیری وصیت ایسی کہ مینوں لاہور میانی صاحب قبرستان وچ دفن کرنا ہے میں تینوں اتھوں چک کے لے آیا میں ہن تیری وصیت کر دیتی پوری اقبال قبر جھک کے غازی علم الدین نال گل کیتی آخری کہنے لگا میں تیری وصیت پوری کر دیتی ہن میری بھی ایک وصیت ہے جدوں رسول اللہ تشریف لے آن تو میرا سلام ضرور کبھی اے بات ہے ایس گل واسطے ساری محنت اسی کر رہے ہیں اقبال کیا میرا سلام حضور نو ضرور عرض کر دیں اقبال پھر روندے روندے قبر چو چھال مار کے باہر آیا سی ظاہر ہے غازی علم الدین کوئی جواب تو دیتا نہ انہوں
اقبال دسیا کوئی نہیں متا حضور دی امت وچ کوئی ایجے پھوٹ نہ پی جائے اگو جواب علم الدین ضرور دیتا ہے انہوں تائیاں تے روندے روندے باہر نکلیا اور پیر سید جماعت علی شاہ صاحب نو کہن لگا شاہ جی اسی تے گلاں ہی کردے رہ گئے ترکھان دا پتر بازی لے گیا آخری بندہ وہ قبر چو باہر آیا پیر سید جماعت علی شاہ صاحب 6 لاکھ بندیاں نے شرکت کی تھی 1929 غازی علم الدین دا جدو جنازہ آیا تو پیر سید جماعت علی شاہ صاحب بڑھے سن لوگ نپ کے لے گئے انہوں نے کہا شاہ جی غازی علم الدین دا دیدار کرو اے گل بھی بڑی عجیب ہے اسی ممتاز قادری دا ایویں نہیں نہ لیندے آخر کوئی وجہ اے وجہ جڑی میں بیان کرن لگا جدوں سید پیر جماعت علی شاہ صاحب غازی علم الدین دے سامنے آئے تے مریدہ نے چہرے تو کپڑا لانا چاہیا تے آپ نے فرمایا نہیں چہرے تو کپڑا نہیں لانا پیراں تو لاؤ چیخاں لوگاں دیاں نکل گئیاں بڈھے شاہ جی آل رسول اور ترکھان دے پتر دے پیراں تے جھک گئے شاہ جی این کر کے لوگاں دیاں چیخاں نکل گئیاں لوگاں کیا حضرت اے کے کیتا ہے فرمایا میں نو پتہ ہے نہ حافظ ہے نہ قاری ہے نہ مولوی ہے نہ صوفی ہے نہ زاہد ہے میں نو پتہ ہے کچھ نہیں لیکن سید نے پیر اس واسطے چمے کہ میرے نانے دی عزت ہوتے پیرا جے دیتا ہے جرات و بہادری توجہ حسین قادری جرات و بہادری حسین قادری جرات و بہادری حسین قادری یا تے نعرہ جنے والا لاؤ تے یا پھر میں تقریب بند کر دینا تسی اپنے گھر میں اپنے گھر ڈرے بیٹھے ہو پھر ول کر کے سارے بولو توجہ جسٹس نذیر اختر صاحب جڑے غازی علم الدین دا مقدمہ لڑ رہے خواجہ شریف ایسا آخری پیشی تو پہلے وہ لاہور میرے کو آئے 2-1 گھنٹے بیٹھے رہے وہ کہنے لگے جج ساریاں گلاں مان گئے بھائی حضور دے فیصلے مان گئے بھائی نابینا صحابی منت مان دیتی حضور دی ظاہری حیات ایک زنانی اسماء بنت مروان نے وہ 3 جرم کر دی ایک حضور دے خلاف گلاں کر دی اسلام دے عیب کٹ دی لوگاں نو کہندی حضور دے خلاف گلاں کرو اے میں نو کتاب دے منڈے نابینا صحابی ما ورائے عدالت اے جھگڑا چل رہا نا ممتاز قادری قانون کو ہاتھ میں لیا نابینا صحابی عمیر بن عدی منت منی مولا تیرے حبیب بدر تشریف لے گئے واپسی آن گے تو میں زنانی نو ما ورائے عدالت قتل کر دیا نابینا نکھاں تے این کوئی نہیں ادھی راتی اٹھے وہ زنانی دے گھر چلے گئے واقعہ میں لمبا نہیں میں صرف تانوں دسنا بھی ججاں نو کیڑی پریشانی ہوئی ادھی راتی گئے وہ زنانی دے گھر کلی نہیں سی پورا خاندان ادا ستے ہوئے سی وحولا نفر من ولدہا نیامن پورا خاندان ستے سی آپ اکھاں تے ایسن کوئی نہیں چل دیاں وہ زنانی دی چارپائی کو پہنچ گئے فجسا بیدی آپ نے ہاتھ ماریا وہ دی زنانی دے چارپائی تے فوجد السبیہ ویکھیا تے دودھ پیندا بچہ وہ دے نال ستے ہوئے سی نابینا سارا کچھ ماورائے عدالت ہون لگا بھائی حضور کے جب فیصلے ہیں تو ججوں کو کیا پریشانی ہے کہتے جی وہ اور فیصلہ وکھاؤ اور جسٹس صاحب میں کہنے لگے کہ وہ میں کہتے ہیں کوئی اور وکھاؤ کوئی اور وکھاؤ پھر میں آگے دسنا اسی انہوں نے کیڑے کیڑے وکھائیں اسلام کوئی 14 کوئی ہونا مطلب ہے پاکستان ایک پریشانی بن گئی اسلام دی لوگوں اینج نابینا صحابی ہاتھ لایا فرمایا اے بچہ باویں گستاخ دا پتر ہے لیکن دا جرم کوئی نہیں فنحا وانہا آپ نے بچہ چکیا تے علیحدہ کر دیتا ثم وضع سیفہ علی صدرہ حتی انفذہ من زارہ آپ نے تلوار رکھی دے سینے ہوتے اے مدینہ منورہ وچ ہو رہا حضور دی ظاہری حیات وچ ہو رہا تلوار رکھی ہو تو تلوار دبائی تے اس زنانی دے 2 ٹوٹے کر دیتے تسی پریشان نہیں ہو رہا ہے حضور دی ظاہری تسی کیوں اسلام امن کا درس دیتا ہے میں کہا امن کا ضرور دیتا ہے لیکن ساتھ غیرت کا بھی درس دیتا ہے اے میں ساری کتاباں نال چاہی پھرنا اسی واسطے جنہوں کلو میں نو پکڑ کے لے گیا تو ڈی ایس پی میں نو کہنے لگا آپ ایسی تقریریں کرتے ہیں میں کہا اب سن وہ تو پرانی ہے اب سن میری تقریر پھر میرے نیڑے کوئی نہیں آیا پوری لاہور پولیس چو میں انہوں نے مطلب اے جی سنائیاں قیامت تک یاد رکھ سر ہاں اتنے فون کرن جی وہ مولانا نو سمجھاؤ تو ساڑی انہوں نے ایک کر دیتی ساری ہے شاہ ویس نورانی نو فون کر دیتا انہوں نے کہا جی ہم ان کو رہا کرنے کے لیے تیار ہیں لیکن وہ تھوڑا سا مٹھے تے ہوں میں کہا مٹھے ایویں ہوئی مٹھے کیویں ہوئی مٹھا تاں ہوندا جی میں کوئی جرم کر کے جاندا میں تے حضور دی محبت جایا بیٹھا میں نو کوئی جرم مٹھا کیوں ہوئے
مٹھا تو تا ہوندا میں کوئی جرم کر کے جاندا، ہیرون بیچ کے جاندا، بندہ مار کے جاندا، کوئی جناب پاؤڈر پی کے جاندا، پھر جناب کوئی لڑائی کر کے جاندا، میں تو حضور دی عزت واسطے گیا بیٹھا سی۔ مٹھی گل تو تا ہو سکتی۔ اقبال کہندا نساکی ناز پیمانہ گفتم، حدیث عشق بے باکانہ گفتم۔ کلندر لاہوری کہندا میرے کلام وچ نہ شراب دیاں گلاں، نہ شرابیاں دیاں، نہ پین تے نہ پلان والے دیاں گلاں، لیکن میں حضور دے عشق دی گل کرنا تے بڑا بے باک ہو کے کرنا۔ میں آکھا تو یورپ چ پڑھ کے آیا، ABC پڑھیا تاں بے باک ہویا؟ کہنے لگا نہیں شنیدم آنچ از پاکان امت ترابا شوخی رندانہ گفتم۔ کہندا میں صدیق اکبر تو لے کے غازی علم الدین تک حضور دے عشق دی گل انجی سنی جڑی میں بیان کر رہا ہوں۔ آج پوری امت کو بے ضمیر بنانے کی کوشش ہو رہی ہے۔ نرم بات کرو۔ فرانس سے جو نا حضور دے خاکے 40,000 چھاپن، 40,000 انہاں خاکے چھاپن تے لینڈ وچ لگ کے لوگوں انہاں دتے، اور ایک خاکہ اس طرح دا میں تے کدی ویکھیا ہی نہیں۔ تے میں دعا منگی ہوئی مولا وہ خاکے ویکھن تو پہلے یا تو مینوں انا کر دینا ہے یا مینوں موت دے دینی۔ میں وہ خاکے ویکھ کے حضور دے سامنے نہیں جانا، میں دعا منگی ہوئی، لیکن لوگاں مینوں دسیا کہ دا ایک خاکہ بھی کوئی مسلمان نہیں ویکھ سکدا۔ اسی اجے زندہ رہنے دے قابل ہیں، اجے درود سلام بند کرنا ہے اتلے سپیکروں پر، اور آپ بھی اندر بیٹھے ہوئے اور جی لا دو سپیکر۔ مولانا صاحب قانون کی پاسداری یہ نہیں ہے، اس سے بڑی بے ضمیری کوئی نہیں۔ میں حضور پر درود نہ پڑھا جائے سپیکروں میں، قوم بھی بزدل اور علماء میرے سر کا تاج ہے، کوئی بات نہیں، ساری زندگی حضور دا نام دا کھا دینے، 2 دن ہتھکڑی لوا لو، کچھ نہیں ہوندا۔ ہاں ساری زندگی حضور دا نام دا کھا دیا۔ میں تے ہن بھی کل ہو سکدا اج جانا گرفتار ہو جاواں یا کل ہو جاواں، انہاں مینوں کرنا ہی کرنا ہے۔ ہاں وہ بس ویکھ رہے ہیں کوئی اگے پیچھے دا، میں تے انہاں نوں پہلے بھی کہا بھائی میں 10 سال اندر رہن واسطے آیا۔ انہاں پھر میرے استاد بلائے بھائی انہوں لے جاؤ، یہ تے جاندا ہی نہیں۔ میں کہا میں تے نہیں جاندا باہر۔ انہاں پھر میرے استاد بلائے نظامیہ جو ادھی راتی، انہاں کہا جی انہوں لے جاؤ، خدا دا واسطہ نہیں۔ میں کہا میں نہیں جانا باہر، تسی جو کرنا ہے کرو، سارے پرچے میرے خلاف کٹو۔ تسی گستاخ رسول کی شمع کیسے جل سکتی ہے؟ سلمان تاثیر کی شمع کیسے جل سکتی ہیں؟ بتاؤ۔ 12 ربیع الاول شریف ہو، پوری امت حضور کی آمد کے نعرے لگا رہی ہو، اور لبرٹی چوک کے اندر گستاخ جمع ہو کر اس کی تصویر اٹھا کر شمع جلا کر گستاخ رسول کا یہ نعرہ لگ رہا ہو کہ سلمان تاثیر تیرے خون سے انقلاب آئے گا۔ اس سے بڑی بے غیرتی کوئی اور ہو سکتی تھی؟ بجائے اس کے کہ ان کو پکڑتے ہمارے خلاف پرچے کاٹ دیے، ان کو پکڑ کر لے جاؤ۔ اب ان کو 8.5 منڈے اندر ہیں، انہاں دی ضمانتیں بھی نہیں ہو رہی ہیں۔ کیوں جی؟ گستاخ رسول کی شمع کیوں بجھا دی؟ یہ جرم یہ ہے ان بچوں کا کہ گستاخ رسول کی شمع کیوں بجھا دی ہے، یہ جرم ہے پاکستان میں۔ اس لیے سپیکر آپ حضرات اٹھے، جب پولیس آوے تو مولوی صاحب تو بیٹھے ہوئے تے تسی بھی تو کوئی جناب کئی میں نو واقعہ دسیا نے بھائی پولیس آئی تے جمعے والے دن لوگاں پولیس نو راہ دے دیتا اور مولانا صاحب ممبر تو گرفتار ہو گیا۔ میں آکھا لانتی نمازی سن، وہ اتنا بھی نہ کر سکے بھائی اسی امام پیچھے سی نماز پڑھنے، پہلے سانو نپو تو پھر انہوں نپنا۔ اتنا بھی نمازیاں کول نہیں ہوندا، خالی نمازاں پڑھنے ہو تسی، تھوڑے کو اتنا بھی نہیں ہوندا اپنے امام نو بھی نہ بچا سکے۔ امام ہوئے مجرم، ساڈے حوالے کرو، اسی شریع دے تے فتوی لائیے۔ گل رسول اللہ دی دین دی کر رہے ہوئے، ایتھے کوئی ہندو راندن، ایتھے کوئی سکھن، ایتھے کوئی یہودین، اسی اتلے سپیکراں تے گل نہ کریے، سارے محمد عربی دے غلام بیٹھے کلمہ پڑھن والے بیٹھے تے گل بھی حضور دی اتلے سپیکراں تے ہوئے گی، تھلے تے نہیں ہوئے گی۔ سانو دبانا چاہتے جیڑے تواڈے کو ذلیل ہو، تواڈا تو گورنر استعفیٰ دے گیا، کہنے لگا لینڈ مافیا تو گورنر سے بھی اوپر ہے، تم بھی دنیا کو منہ دکھانے کے قابل ہو۔ تمہارا تو گورنر کہنے لگا کہ زمینوں پر قبضے کرنے والے اور ڈاکو لٹیرے گورنر سے بھی زیادہ طاقت رکھتے ہیں، تم تو گٹر میں منہ ڈالنے کے قابل نہیں ہو، بجائے اس کے کہ تم مسجدوں کے سپیکر بند کر رہے ہو۔ علماء کوئی لاوارثن جیڑا مرضی آ کے جناب انہوں ہتھکڑی لا لوے، اے جنہ دے وارثن نا اے او مالک ویکھ رہے ہیں، ہاں جنہ دے وارث علماء ون او مالک ویکھ رہے ہیں۔ جدوں محبوب سبحانی ساری کائنات نو انج ویکھ دین جویں ہاتھوں تے رائی دا دانا ہے تے کلمہ پڑھ کے شان ہے تو یہ شان ہے خدمتگاروں کی، سردار کا عالم کیا ہو۔ میں اے ہی گل کرنا، میں نو اور تقریر کوئی نہیں آندی فی الحال، بالکل تقریر جیڑا بندہ کوئی اور تقریر سننا ہے بشک اٹھ کے چلا جائے۔ ہاں میں پہلے بھی کہہ دینا بھائی بزدلاں دا کام ہی کوئی نہیں، تسی پڑھو کلمے تے پڑھو جناب تسبیحیں چھکو، حضور دی عزت تے گل نہیں کرنی۔ اصل بات ہے کائنات ایک، حضور دی عزت تے گل کرنی بس۔
तुसां ते मैं गल कीती होंदी ना गुस्ताखे रसूल दियां शमा इत्थे कदी ना जलदी। मैं उस पुलिस वाले ने क्या, मैं कहा आज तुसी कहंदे हो उनका, मैंने पुलिस वाला कहता उनका हक बनता था, मैं उसका नाम नहीं लेता, डीएसपी बेचारा वैसे ही मुअत्तल ना हो जाए, उसको कुल वल्ला भी नहीं आई। मेरे को तफ्तीश करने लगा, मैं आखा जल पर हटो तेनू तो कुल वल्ला भी नहीं आंदी, कहंदा आंदी, वो मैंने कुल वल्ला सुनाने लगा तो भूल गया। हंसने वाली बात नहीं है, ये रोने वाली बात, उन्हें कुल वल्ला ना आई। फिर मैं उन्हें पता है की लफ्ज कहे, मैं आखा तू हलाली मां दा दुध ही नहीं पीता। मैं उहदे मूंह ते गल कीती, वो MNA दा भांजा भी सी ते दामाद भी सी, मैं उहदा नाम नहीं लैंदा बेचारे दा एवें किधर परेशान हो जाए। मैं कहा तू हलाली मां दा दुध नहीं पीता, कहना मैं नहीं पीता। मैं आखा तू नहीं पीता, मैं तेनू दसदा तू किंज नहीं पीता। मैं आखा हलाली मां दा दुध मैं पीता, मैं हुजूर दी इज्जत वास्ते इस हालत विच आए बैठा, तू जो हलाली मां दा पीता हुंदा ना ते तू मैनू नपण दे बजाए जिन्हां शमा जलाइयां उन्हां नू नपदा। ओ फिर मेरे इंज कंबदा सी, इंज कंबदा सी। मैं आखा ये मेरी ताकत नहीं, कुत्ते दी रस्सी होवे मालिक दे हत्थ च, कुत्ते दी रस्सी होवे मालिक दे हत्थ च ते शेर नू भी पै जांदा, अपनी पावर ते नहीं पैंदा, उन्हें पता मालिक जे नाल। हुजूर दी इज्जत ते जेड़ा बंदा गल नहीं कर सकदा, आवाम होवे या मौलवी होवे या पीर होवे, वो कोई मौलवी है वो कोई पीर है, सारियां इज्जतां मिलियां रसूलुल्लाह दे नाम ते। मैनू कौन जानदा सी जे मैं इलम ना पढ़िया हुंदा, मैनू मिंबर ते मैं ते अपने वालिद साहब दे डंगर चरा रहा हुंदा नक्का कलाम विच, ते मैनू तो दीन ने इज्जत दित्तियां सारियां। ते हुण जदों हुजूर दी इज्जत दी बात आवे ते मौलवी खादिम कहे नहीं नहीं मेरी पगड़ी नहीं खुलनी चाहिए, मैनू नहीं दरुगड़ जाना चाहिए, मैं चूंकि उस्तादुल उलमा वा, ना ना करूं तेरे नाम पे जान फिदा, ना बस एक जान दो जहां फिदा, दो जहां से भी नहीं जी भरा, करूं क्या करोड़ों जहां नहीं। गल समझ आ रही मेरी? लो जी, मावराए अदालत औरत कत्ल हो गई, हुजूर दी ज़ारी हयात है। सवेर दी नमाज हजरत उमैर बिन अदी हुजूर दे पिछे पढ़ी आप, मेरे आकर जब नमाज पढ़ाई तो नजर आइला उमैर इब्न अदी, आपने नमाज पढ़ा के उमैर बिन अदी नू वेख्या, जब नजर आए तो फरमाया कतल त बिन्त मरवान, फरमाया जिनानी मारा हो, जिनानी मारा हो, काल नाम बे अभी अंत या रसूल अल्लाह, हुजूर मारा है, हुजूर मारा है। चूंकि आप नाबीना सन वेख नहीं सन रहे, हुजूर कितने खुश हैं, अखां ते ऐसन कोई नहीं, एडी एडियां टमाटर दी अखां नू की करना है जिन्हां नू हुजूर दी इज्जत दा मसला ही समझ ना आया, है नाबीना। ते फौरन अर्ज कर दी हाल अलैया फी ज़ालिका शैउन या रसूल अल्लाह, हुजूर मावराए अदालत, आपसे पूछा भी नहीं है, मावराए अदालत आपका कानून हाथ में ले लिया, मैंने औरत को कत्ल कर दिया, क्या इसके बदले में मुझे कत्ल किया जाएगा? ये है मसला। नज़ीर अख्तर साहब कहते जब मैं पेश किया तो जज भी इंज करते सन, मैं कहा भाई तुसां पढ़िया जी दीन कोई नहीं, साढ़े कोल सीखो। इंज कंबदे सन, कहते सन मैं जब ये वाकया बयान किया तो डर उठे भाई किते नज़ीर अख्तर सानू ना लम्मा पा दे। इंज मेरे आका ने जो ये फरमाया ना, उन्हें पूछा हुजूर मैनू कत्ल किया जाएगा, तो पड़ी वाले लोगों ते अपने साढ़े पिंडी घेब वाले ते गल तरीकी समझ आनी, बकरियां सवेरे जो वाड़ी जो बाहर कढ़े ने ना, तो इंजी जनाब छाला मार मार के सिंह अड़ानियां, पता है ना, उछल उछल के बिला वजह ही सिंह फसानियां आपस में, छाला मारनियां जनाब, वेखे न भिड़ने। हाँ जी, मेरे आका साहबा कहते हैं असी अरबी जबान अरब गुफ्तगू विच पहली बारी हुजूर दी जबान जो लफ्ज सुने, पहले अरब ने लफ्ज भी कदी नहीं बोले जेड़ा हुजूर ने इस मौके तो। वो सुखन है जिसमें सुखन न हो, वो बयां है जिसका बयान है, मैं नसार तेरे कलाम पर मिली यूं तो किसको जुबान है। मेरे आका ने फरमाया मेरे गुलाम है तू सोचे कि ये ला यंततिहु फी अनजान, फरमाया क़यामत तक जड़ियां छालियां ते बकरियां बिला वजह पिंडा में जड़ा है ना, मावा जब निक्के पेशाब छोटे बच्चे करन जाते ना, उन्होंने पिछों सुथन वो तो पिछों कमीज भी बन देंदियां, पता है ना, ताकि वह घीसी कर दें कमीज खराब ना हो। पीर मेर अली शाह साहब कैदियानी दे सारा कुछ नंगा करके ते पिछों ओदी कमीज भी बन दी। क़यामत तक तू कहना मैं नबी हूं, सदियां बाद मैं गुलाम हां, मेरी इस किताब का जवाब दे। पीर मेर अली शाह साहब तो जनाब बोलती बंद कर दी। पीर मेर अली शाह साहब को मामूली बात है, मेरे आका मौला ने हाजी इमदादुल्लाह मुहाजिर मक्की को कहा था कि मेर अली शाह को मदीना पाक में नहीं रहने देना। पीर साहब इरादा करके गए थे कि मैंने अब वापस नहीं आना, लेकिन मेरे आका मौला ने
حاجی امداد اللہ مہاجر مکی کو کہا کہ جناب پیر میر علی کو کہو کہ اٹھ کر واپس چلا جائے، ایک بہت بڑا فتنہ پیدا ہونے والا ہے، میر علی اس کا مقابلہ کرے گا۔ انہاں دی کتاب سیف چشتی آئی تے بھی پابندی جڑی خالص مرزائیاں دے خلاف ہے، دسو پیچھے کیڑی لابی ہے جڑا پیر میر علی شاہ نو دین سمجھ نہیں آیا تے پھر کائنات جو اور کنوں آیا۔ ہاں جی، پیر میر علی شاہ صاحب لاہور تو گولڑے شریف تو چلے، آج بھی کئی لوگ ہوتے ہیں جی ہم تو فقیر لوگ ہوتے ہیں، ہمیں ان باتوں سے کیا لگے۔ پیر میر علی شاہ صاحب کو لوگوں نے کہا کہ آپ فقیر آدمی ہیں، آپ کیوں جا رہے ہیں لاہور میں؟ وہ کہتے ہیں مولوی جانے، مولویوں کا کام جانے، لکھاں سلام اومن پیر میر علی شاہ صاحب تے، ارباں سلام اومن پیر میر علی شاہ صاحب تے، بے حد تے بے حساب سلام اومن پیر میر علی شاہ صاحب تے۔ آپ نے فرمایا ہم سے ایسی بغیرت فقیری نہیں ہو سکتی۔ ہاں جی، 28 نو اے پیر صاحب دورو سارے ہیں، میں اتنے خطاب کرن جانا ہے۔ ہاں جی، میں پیر صاحب اتنے میرا خطاب رکھیا ہے نا اس باری، انہاں نہیں رکھیا، میں نے پیر صاحب نے بلایا۔ بھائی ہر جگہ میری گلاں کرنا تے کم از کم میرے میں آ کے میرے سامنے سنائے۔ ہاں، پیر میر علی شاہ صاحب فرمایا ہم سے ایسی بغیرت فقیری نہیں ہو سکتی کہ حضور کا دشمن لاہور میں للکارتا رہے اور میر علی شاہ گولڑے میں بیٹھا رہے۔ پیر صاحب پھر پہنچے کہ نہ پہنچے؟ فرمایا کانیا تو کہنا میں نبی ہاں، میں صدیاں بعد غلام ہاں، صدیاں بعد قلم دوات رکھ دیندے ہیں، دور بہ جاندے ہیں، جدا قلم خود چلے او دے آرڈر نال او حق تے او کانے نے تے آنا کوئی نہیں سی۔ پیر میر علی شاہ صاحب تے ویکھ کے انہوں لمحہ پا دینا سی، او دی قسمت چنگی آیا کوئی نہیں۔ کیوں جی؟ پیر میر علی شاہ صاحب دے سامنے آندا تو صحیح لیکن او دی قسمت چنگی آیا کوئی نہ، ذلیل۔ ہاں جی، بس وہ دی ذلالت آیا کوئی نہیں، وہ کمینہ آیا کوئی نہ۔ اس معنی بھائی وہ آندا تو پھر امت دا ہور کم ود جانا سی۔ پیر صاحب نے انہوں ویکھ کی تھلے پاڑ دینا سی زمین، جوں انہوں مولی حسین علی نو لمحہ پا دیتا سی۔ پیر میر علی شاہ صاحب نہ مناظرہ کرنا، حسین علی دیوبندی غلام خان دا استاد، پیر صاحب نو تھے وہاں بچرا آیا مناظرے واسطے تے پیر صاحب نے خالی انج ویکھیا اندر داخل ہویا تے لمحہ نیند آنی شروع ہو گئی، نال والے لتاں ماریاں، انہوں کہ اٹھوئے پیر صاحب نہ مناظرہ نہیں کرنا، انہوں نیند آنی شروع ہو گئی سی۔ پیر صاحب نے ایک کو سوال کیتا او دے کولوں، حسین علی کولوں، غلام خان دے استاد کولوں، ایک کو سوال کیتا، انہوں نے کہا حضرت صاحب اسی تے سیدھے سادے مولوی ہاں، ساڈے نال کوئی سیدھی سادی گل کرو۔ پیر صاحب نے فرمایا صدیاں بعد جڑی میری گل دا جواب نہ دے سکیا اور میرے علم دی گل نہ کر سکیا، حضور دے علم دی گلاں کرنا۔ گل سمجھ آئی؟ پیر صاحب پھر آ گئے ہوتے مقابلے۔ اب اس کتاب پر بھی پابندی، میں ان گل اس واسطے علماء نالے کر رہا ہوں، تساں دین دے وارث ہو، سدا وقت یہ نہیں رہنا، یہ بھی بدل جانا ہے۔ ہاں، بڑے بڑے نمرود آئے، بڑے بڑے حامان تے فرعون آئے، بڑے بڑے ظالم تے بدکار تے اکبر بھی آیا تے جہانگیر بھی آیا، حضور دا دین انجے رہنا ہے۔ ہاں، حضور دے دین نو کوئی دبا نہیں سکتا۔ یہ تے تہاڈا میرا امتحان ہے، یہ تہاڈا میرا امتحان ہے کہ بھئی اوکھا وقت آیا سی تے اس ویلے علماء نے کی کردار ادا کیتا سی، کہ حضور دا درود بند کیتا سی یا مزید پڑھنا شروع کر دیتا سی۔ درود پر پابندی تو ہم برداشت نہیں نہ کر سکتے۔ ہاں، سانو نپ کے لے جاؤ جڑے جیل وچ لے جانا، جیلاں بھی اساں ویکھیاں جڑیاں تہاڈیاں جیلاں ہیں، اوتھے بھی اسی اوتھے بھی 12 لا دینیاں، اوتھے بھی میں ذرا بجا وہ پڑھانا شروع کر دینا، انہاں واسطے اوتھے بھی مصیبت بن جانی۔ سانو کوئی پریشانی نہیں، میں انہوں نے کہا میں باہر بھی بہنا ہے اندر بھی بہنا ہے، میں اندر میں لے جاؤ، اوتھے میں کپڑے ہی بدلنے، نماز پڑھنی، نماز پڑھی رکھا گے تے نال لکھی رکھاں گے، اوتھے بیٹھے رہاں گے، تہاڈے اوتے تے لعنت پیندی رہنی نہ بھائی۔ حضور کے دین پر پابندیاں، تم کون ہوتے ہو پابندیاں لگانے والے؟ شریعت، میں انہوں نے کیا میں 8 گز دی پگڑی بدھی ہوئی، جے کسی نو پریشانی ہے تو کفن میرے نال ہے، اے ڈبل ہے، مطلب تسی بات سمجھو مولانا جھوٹ مار رہے سر، اے ڈبل ہے، 8 گز پوری ہے، میں ڈبل بننا، ہاں جی پوری 8 گز ہے، گھٹ 1 بھی انچ بھی کوئی نہیں، پوری 8 گز میں پگڑی بننا ڈبل کر کے، اس واسطے کہ حضور دی امت نو کوئی ساڑھے کفن دی بھی پریشانی نہ بڑھے۔ بعد وچ کفن جی مولوی مر گیا کفن کتوں لئیے؟ ہاں، چندہ کرنے کی بھی ضرورت نہیں ہے، کفن ہمارے سر پر ہے، لیکن حضور کی بات ہم نے کرنی ہے۔ انہاں خنزیراں حضور دے خاکے بنائے، انہاں نو خنزیر کہنا بھی خنزیر دی توہین ہے فرانسیاں نو، خنزیر خنزیر ضرور ہے، گستاخ رسول نہیں ہے۔ لو جی حضرت ایک نویں گل، امام نے دے پہلے تو منگولیاں دا کتا سی، امام نے ایک اور کتے دی گل لکھی، امام نے لکھیا امام نے دے لکھیا، امام فرماندن کہ
آؤ جی، آؤ تشریف لے آؤ، آؤ جی، بسم اللہ، عالم سالم جناب۔ امام نے یہ لکھیا بندہ جڑا سی وہ ذمی سی، ذمی وہ بندہ جڑا مسلمانوں دے ملک وچ پناہ لے کے رہے۔ امام فرماندے ہیں کہ ایک ذمی سی، ایک کتا ہو گیا ہلکا، ایسی بھی کالا۔ امام نے لکھا کلب اسود ہو، کالا کتا تے وہ ہلکا بھی ہو گیا۔ ویسے بھی حضور نے فرمایا کالا کتا شیطان ہے، یعنی وہ کئی وہ بیچارے بیماریاں جمع ہو گئی ہیں، ایک تو شیطان بھی ہویا، دوسرا ہلکا بھی ہو گیا۔ قریب تو ایک ذمی گزریا مسلمانوں دے ملک وچ پناہ رہ کے رہندا سی، کتا وہ پیچھے لگ پیا، ہلکا جی سی، وہ کوئی بندے تعارف تھوڑا سی، وہ پیچھے لگ پیا، وہ نسدیاں نسدیاں فدخل البحر، انہیں چھال ماری دریا میں چلا گیا۔ کتا آ کے اتنے کنارے رک گیا، انہیں ڈبکی لائی رکھی بھائی ہوں تو چلا گیا ہونا۔ انہیں جدو سر باہر کڈیا ینتظرو، کتا کنارے کھڑ کے وہ انتظار کر رہے، وہ ایسی جی ہلکا تے نالے ایسی بھی کالا۔ امام کی فرماندن او ذمی نے پھر کیا بھائی ایک کتا تو میری جان چھڑ دا نہیں، بندہ بچان والا ہے کوئی نہیں۔ فقال سنو جی، اے فرانسی تے کالے کتے بھی نہیں بندے تے نہ ہلکے کتے بندے، اے فرانسی جنہ حضور دے خاکے بنائے، اے تے کالے کتے تے ہلکے کتے بھی نہیں بندے۔ امام کی کہندن مسلمان نہیں سی جنہیں گل کی تھی، امام کہندن فقال ذمیو یا کلبو انی فی ذمت محمد صلی اللہ علیہ وسلم۔ اور ذمی نے سر باہر کٹیا دریا وچوں، انہیں کیا کتیا جی انجن ہے میں نے چھڑ دا، انی فی ذمت محمد، میں رسول اللہ دی پناہ لینا، ہون لڑنا ہی میں حضور دی پناہ وچ آ گیا۔ تو امام کہندے فول القلب یادو، کتا مڑیا تو انہیں دوڑ لا دیتی، اور کہنے لگا میں کتا بھی ہاں تے جھلا بھی ہاں، لیکن اس نا نو تو میں بھی جاننا جڑا نا تو لو جی جھلا کتا ہوئے تے کافر حضور دا نا لوے پناہ لوے تے جھلا کتا بھی مقام رسول نو سمجھ دو ہوئے۔ جھلا کتا بھی کسی دا تعارف کرنا، لیکن انہیں کیا نہیں ہوئے جڑا تو نہ لیا ہون میں یادو ادوان دمانا، انہیں دوڑ لا دیتی، پیچھے مڑ کے بھی نہیں ویکھیا کدھر بے ادبی نہ ہو جائے، انہیں حضور دا واسطہ جے دے دیتا ہے۔ تے ہون دسو اے فرانسی ساڑھے کول کی لینا چاہتے ہیں؟ اور 40 لاکھ اتھے انہوں نے خاکے چھاپے، 35 لاکھ دا انہوں نے جلوس کڑیا، 40 ملکان دے خنزیر اتھے جمع ہو گئے۔ او جی اسلام خنزیر میں کہہ چھڑے، اسلامی تو پھر کوئی نہ رہنا، جڑا رسول اللہ دی عزت تے پیرا نہ دے سکیا وہ کوئی مسلمان ہے؟ جڑا 40 ملکان دے اتھے خنزیر جمع ہوئے اور انہوں نے حضور دے خاکے نپ کے تے قیادت کی تھی، تے سانو اتھے کہنے امن سے رہو، اونچی بات نہیں کرنی، اتلے سپیکر کی بات نہیں کرنی۔ میں کہا تسی فرانسیاں دے لگ دے کہ وہ میں نے یہ دسو تو اتنے چاہیے تو یہ سی کہ اے جڑا اے راہیل شریف ہے تے نواز شریف ہے، انہاں نو چاہیے سی اسلام آباد تو اعلان کر کے لاہور جاندے اور قیادت کر دیں لکھاں دنیا دی، ساڑھے جائے بھی گناہگار پیچھے ویل چیئر نال چل پیندے کہ اوے محمد عربی دے غلام جا رہے، این چک کے حضور دی عزت تے پیرا دیں دے کہ ظالمو اسی گناہگار ضرور ہاں لیکن حضور دی عزت واسطے سارا کچھ موجود ہے۔ اور دسو کی مطلب ہے ساڑھے کول کی چاندے اور فرانسی ساڑھے کول ملک ساری دنیا انہوں نے لتاڑ دیتی، انہاں امریکہ نے کی چھڑیا، فرانس والے نے کی چھڑیا، عراق برباد کر دیتا، ملک عراق اور شام برباد کر دیتا، چیچنیا برباد کر دیتا، بوسنیا برباد کر دیتا، کشمیر برباد کر دیتا، خود پاکستان دی جڑی صورتحال ہے وہ تواڈے سامنے۔ ہن آخر انہاں کی ساڑھے کول چاندے ساڑھے آقا مولا دے بارے بھی گل کر دیتی، اس دے اوتے تو پھر نرم بات نہیں ہو سکتی، لیکن جنہاں نو تسی ووٹ دیتے انہاں جلوس کڈے اور دیو۔ میں کتاب نال نہیں لیا، جنرل شاہد عزیز دی پرویز مشرف دا چمچا سی، او دی میں کتاب میں تانوں سناندا ویسے تسی بھی نس جانا سی۔ انہیں لکھیا بش جدو آیا نا ایتھے مشرف دے دور بش آیا، صدر ہاؤس وچ انہوں استقبالیہ دیتا تے نیم اریاں کڑیاں نے رقص کیتا، یہ دسیا گیا کہ بھئی ایتھے ایک وقت اے وی رہا، پھر او دے نالوں لباس مختصر کر کے کڑیاں آئیاں، بش نو وکھایا کہ یہ کافرستان کی کڑیاں ہیں۔ انہیں شاہد عزیز نے لکھیا، انہیں کہا پھر او
پھر کہندا تیسری واری ایسی کڑیاں آئیاں جنہ دے جسم تے لباس کوئی نہیں سی. اے شاہد عزیز نے اپنی کتاب یہ خاموشی کہاں تک ملدی بازاروں پڑھ لینا, انہیں لکھیا بالکل ننگیاں مسلمانہ دیاں کڑیاں انہاں بش نو نچا کے وکھائیاں. تے کیا ساڈا مستقبل اے وے, پہلے ماضی اے سی تے مستقبل اے وے. نہ ایتھے شہاب الدین غوری آیا, نہ سلطان الہند آئے, نہ داتا علی حجویری آئے, نہ محبوب الہی آئے, نہ خواجہ شاہ سلیمان تونسوی آئے, نہ خواجہ احمد مہروی آئے, نہ پیر میر علی شاہ آئے. اے تعظیم وکھائی تسی. وہ کہندا ہے میرا دل کردا سی میں اکھاں بند کر لواں, لیکن میری حوانیت نے مینوں اکھاں نہ بند کرن دتیاں. میں ننگیاں کڑیاں مسلماناں دیاں نچدے اوتھے ویکھیاں. تے کہن لگا پھر بش اٹھ کے نسیا. او ہن میں ٹھیک ہوندا تانوں میں نچ کے, بش جاندے جاندے دروازے جو پھر مڑ پیا اینج اپنا اڑ کے, تے بش نے اینج چٹکی ماری. انہاں کہیا ہن نچو ساری زندگی پھر. اے ہی میں ویکھنا چاہندا سی بھائی تساں ساڈی گل کتھے تک مننی. میرے سامنے اپنی دھیاں بھی ننگیاں کر دتیاں. اے اس دا نتیجہ ہے جڑا کچھ سارا کچھ ہو رہا ہے. تسی سانوں مڑ کے کہہ دیو مولانا ہلکی بات کرو, جنہاں اپنی دھیاں بھی ننگیاں کر کے وکھا دتیاں ہون بش نو کہ ہم مستقبل میں یہ اپنی بیٹیوں کو بنانے لگے. ساڈے مڑ کے سپیکر بند. کیوں جی اتلے سپیکر تے ہوندا کی وے, اسی تے قرآن ہی پڑھدے ہیں اور کی ہوندا. غیرت تے شرم ساڈیاں ماواں بہناں گھراں وچ بیٹھ کے سندیاں. اج میلاد شریف والا دن سی, مولانا ربیع اول تے کر اج وڈی 11ویں دا دن سی, مولانا جمعے تے او تقریر کیتی. اج جناب معراج شریف سی, مولانا او گل کیتی. اج جناب شعبان دی 15 سی, اج مولانا او گل کیتی. اج جنگ بدر بیان ہویا, اج فتح مکہ بیان ہویا. دسو اے تے کیڑا جرم ہے جڑا مولوی کرنے پے. اٹھو. اب یہ بات ایسے میں نہیں کر رہا کہ بات اب جو ہے وہ بہت آگے جا چکی. اے مینوں دے ذرا, میں ادھر تے گل بیان کرنا چاہنا. اے تے گل ایک بڑی عجیب ہے, وہ میں صرف تانوں اس واسطے سنانا چاہنا کہ لوگ خلط مبحث کرنے. اے حوالہ پیش کیتا ہے نذیر اختر صاحب نے بھی اندر. جج کہندے سن حضور دی ظاہری حیات تے جو کچھ ہویا بعد دسو کسی نے جرم کیتا ہوئے تے پھر گستاخی رسول نو جنہیں قتل کیتا ہوئے وہ قصاص نہ لے گیا ہو. او دے وچ پھر اساں حوالے پیش کر دیتے ہیں. انہاں وچ ایک حوالہ بھی ہے, اے بھی ایک حوالہ اے بھی پیش کیتا ہے. مصر دے گورنر حضرت عمر بن عاص, فاتح مصر گورنر, حضرت غرفہ بن حارث الکندی, انہاں دا اپنا واقعہ ہے. اے بھی صحابی ہیں. اے کہندے میں ایک عیسائی کولوں گزریا, میں عیسائی نو کیا کلمہ پڑھ, حضور دا کلمہ کا. انہیں کیا کلمہ میں نہیں پڑھدا, لیکن انہیں حضور دے خلاف گل کر دیتی. اے دور صحابہ دا واقعہ ہے. عمر بن عاص مصر دے گورنر, صحابی نے دعوت اسلام دیتی, عیسائی نے حضور دے خلاف گل کر دیتی. اب صحابی نے کیا کیا, فرفع غرفۃ یدہ فدک انفہ فقتلہ غرفۃ. صحابی رسول اج مکہ چک کے پہلے دا نک توڑیا جنہیں حضور دے خلاف گل کیتی عیسائی نے, پھر انہوں اتھے قتل کر دیتا. یہ ماورائے عدالت. فرفع الی عمرو بن العاص, حضرت عمر بن عاص دی عدالت وچ مقدمہ پیش ہو گیا. صحابی رسول ہے, فاتح مصر ہے. عمر بن عاص نے گل کی فقال عمرو آتیناہم العہد. حضرت عمر کہنے لگے جناب تسی اس بندے نو کیوں ماریا ماورائے عدالت, اے تے ساڈے ذمہ ہیں, اسی انہاں نو معاہدہ دے رکھا ہے سارے جال مال دی حفاظت کرنی. صحابی سے بات کر رہے ہیں, انہوں نے کہا آپ نے کیوں قتل کیا اس کو. لیکن اگے بھی صحابی کھڑے سن, حضرت غرفہ. فقال غرفۃ معاذ اللہ ان نکون آتیناہم لا یظہروا شتم النبی انما آتیناہم لا نخلی بینہ وبین کنائسہم یقولون فیہا ما بدا لہم واللہ نحملہم ما لا یطیقون وان ارادہم عدو قاتلناہم من ورائہم. قال عمرو صدقت. حضرت غرفہ سدھے ہو گئے صحابی رسول دے سامنے. انہوں نے کہا اللہ کی پناہ, آپ کہتے ہیں ہم نے ان کو عہد دے رکھا ہے, پیمان دے رکھا ہے. فرمایا ہم نے ان کو عہد و پیمان اس لیے نہیں دے رکھا کہ یہ رسول اللہ کے بارے میں بات کرے. ہم نے ان کو عہد و پیمان اس لیے دے رکھا ہے کہ اپنے عبادت خانوں میں جو چاہیں جا کر کرے, اور ہم نے ان کو عہد و پیمان اس لیے دے رکھا ہے کہ ہم ان کے اوپر ان کی طاقت سے زیادہ ٹیکس نہیں لگائیں گے. اگر اس کے علاوہ حضور کے بارے میں کوئی بات کرے گا تو ہم کاٹ کے رکھ دیں گے. صحابی نے صحابی کے سامنے اپنا موقف پیش کیا ناموس رسالت پر. حضرت عمر بن عاص نے آگے سے یہ نہیں کہا میرے سامنے بات کرتے ہو, میں گورنر بھی ہوں, میں تم سے زیادہ جانتا ہوں. لیکن جب بات آئی ناموس رسالت کی تو قال عمرو صدقت. حضرت عمر بن عاص کہنے لگے آپ نے ٹھیک بات کی, جو بات کرے ٹھیک بات کیا. ایتھے عیسائی رون, یہودی رون. عیسائی ٹٹیاں چاندن کھان لگ پون, سانو کوئی مسئلہ نہیں.
टट्टियां खाण सानू कोई परेशानी। हिंदू गां दा मूत्र पींदे न, ओदा गोबर खाना शुरू कर देन, सानू कोई परेशानी। सिख जेड़े न अपने वाल वधांदे न, उत्ते जनाब साड़ी बकरियां दे वाल भी उत्ते बन लवन, सानू कोई परेशानी। लेकिन सिख सिख बन के रहे, हिंदू हिंदू बन के रहे, ईसाई ईसाई, लेकिन किसी को हुजूर के बारे में बात करने की इजाजत नहीं है। हाँ, ये सहाबा का फैसला है, ये सहाबा का। फिर उन्हें दूसरा वाकया पेश किया नजीर अख्तर साहब ने। वो कहते ना भाई जजा को जवाब कोई नहीं सी। हजरत फारूक आजम के जमाने बच्चे खेड रहे, बच्चे बहरैन खेड रहे, ए जड़ा गेंद नाल डंडे नाल नहीं खेडते, ਉਹਦੇ ਨਾਲ खेड रहे। हुण ते जदीद क्रिकेट है ना जनाब, एक हाथ च क्रिकेट दा बल्ला, दूसरे हाथ च हॉकी। नामूस रिसालत पर पैरा तो फिर ऐसे ही होगा। हाँ, पिंडा के बच्चे भी जनाब असर वेले क्रिकेट लाई खड़े होते। कुरान उन्होंने को पूछो तो सवेरे मसीती ते आंदे कोई नहीं, मां प्यो भेजता कोई नहीं, क्रिकेट कहते हैं बच्चों खेडो, क्योंकि इसके बगैर तो तरक्की नहीं ना हो सकती। वो जड़ा वो इस्लामाबाद बैठा रहा, वो की नाम है, इमरान, जहां खेती दा कख ना रहा, ना सुक्का ना हरिया, ते किस काम धुप सुकाउण वाली, ते किस काम बदल भरिया। तवज्जो, मैं ਉਹਦੇ बारे गल नहीं करना चाहता, मैं वो जरूरत ही नहीं, हो जो है। तो ਉਹਦੇ ਨਾਲ एक और भी बैठा रहा, मुल्क बचाने आया है। मैंने कहा मुल्क क्या बचाया, तू तो जो हमारे पहले दुरूद और सलाम थे वो भी बंद करा के चला गया। तेरे आने से पहले पीर मेरे अली शाह की किताब पर पाबंदी नहीं थी, तू तो वो भी लगवा कर चला गया। जहां तू तो वहां करता रहा कि यहां तकफीर किसी की नहीं होगी, और वही वजह है कि सारियां किताबें अहले सुन्नतियां बैन हो रही हैं। तू क्या यहां किसी को काफिर नहीं कहा जाएगा, यानी मिर्ज़ाइयों को भी काफिर नहीं कहा जाएगा, गुस्ताखे रसूल को भी काफिर कहा, यहां किसी को। ये मिशन लेकर तू आया और उसकी तकमील अब वो कर रहा है। हमारे लोग पत्नी कैसी बातें करते हैं, जब हुजूर की इज्जत। अब कहते हैं, कल मैंने पढ़ा मदीना पाक बीमार पड़ा है, मैं कहा या रसूलुल्लाह इन्हू मदीने कड्डो। अब क्या मदीने तू बीमार पड़ा है, अब कहीं और जा, जहां बैठकर तूने वफादारियां की वहां जाकर पानी पी। मदीने का पानी तो पिए इमाम अहमद रजा। हाँ जी, मदीना पाक का पानी पिए पीर मेर अली शाह। हाँ जी, जड़ा हुजूर दी इज्जत उत्ते पैरा नहीं दे सके। साढ़े लोग पता नहीं क्यों जे इस्लाम चाहते हैं। असी सारे फकीरां नाल इस वास्ते प्यार किया कि हुजूर दे गुलाम हैं। जाती हैसियत नाल किसी नाल भी असी प्यार कोई नहीं किया। क्यों जी? हाँ, अहले सुन्नत दा ही ते कमाल है कि सदियां बाद भी असी जिसनू सलाम किया, मुमताज कादरी कोई जाती हैसियत रहा, तो महल्ले च भी कोई नहीं जानता। और पूरी दुनिया ते ओदा नाम किस वास्ते? इकबाल ये किस किश का फैज़ आम है, रूमी फना हुआ हबशी को दवाम है। लो जी, बहरैन दे गवर्नर बच्चे खेड रहे, गवर्नर हजरत अबू हुरैरा, मरकज़ च हुकूमत हजरत उमर दी। बच्चे खेडदे खेडदे गेंद मारी, डंडा मारिया, ओ जनाब ओ पादरी नू लग गया। फवकातिल कुर्रतु अला सदरिया, ओ जाके उहदे सीने उत्ते लगी। फाखज़ा, उन्हें गेंद चुक लई। फजालू यतलबूना मिन्हु, बच्चे कहने लगे गेंद दे दे। फाबा, उसने कहा कोई गेंद नहीं। तो अनु समझ नहीं लगी, मैंने तुझे गेंद मार दी थी। फ़काला गुलाम मिनहुम सालतो का बिहक़्क़ि मुहम्मद सल्लल्लाहु। उन्हें बच्चों में जो एक बच्चा अगे वधिया, उन्हें कहा यार इंज नहीं देंदा, असीं तैनूं अपने नबी दा वास्ता देंदे, साडी गेंद वापस दे। फ़अबालानहुल्लाहु व सब्ब रसूलुल्लाह सल्लल्लाहु। उस लानती ने गेंद भी ना दी ते हुजूर के खिलाफ गल कर दी। फ़अक़बलू बिसवालिजिहिम फ़मा ज़ालू यख़बितून हत्ता मात लानतुल्लाह अलैह। मावराए अदालत बच्चे जनाब वो डंडे लैके उस पादरी ते टुट पे, उन्होंने कुट कुट के उत्थे कत्ल कर दिता। मावराए अदालत निके निके बच्चे ने कत्ल कर दिता। फरुफ़ ज़ालिका इला उमर। अबू हुरैरा फरमाया मसला बड़ा वड्डा है, ते वड्डे को फैसले कराओ ताकि क़यामत तक इस्लामाबाद भी पूछा जाना कोई फैसला दिखाओ। हाँ, तो ये फैसला हजरत उमर को ले जाओ। फरुफ़ ज़ालिका इला उमर। लो जी, मुकदमा पहुंच गया हजरत फारूक आजम की अदालत। फारिक हक को बातिल इमामुल हुदा, तेगे मसलूल शिद्दत पे लाखों सलाम। तर्जुमाने नबी आला हजरत लखा सलाम हो। तर्जुमाने नबी हम जुबाने नबी। ऐसा मैं वजाहत नहीं करना चाहता, क्यों हो सकता किसी को हजम ही ना होवे कि हजरत उमर दा फैसला है कि तर्जुमाने नबी हम जुबाने नबी। हजरत फारूक आजम दे कोल जदों मुकदमा पहुंचा, सारी सूरत हाल हुई
تے آپ کی پھر راوی کی کہتے ہیں فواللہ ما فرح بفتح ولا غنیمت کفرحتہ بقتل الغلمان لذالک الافق اسقف. فرمایا کیسر و کسرا فتح ہویا، سونے چاندی ہیرے جواہرات دے ڈھیر لگے مسجد نبوی شریف وچ. حضرت عمر اتنا کدی خوش نہیں ہوئے جتنا انہاں بچیاں دے اس پادری نو مارن دی وجہ تو خوش ہوئے. حضرت خوش ہوئے کہ نہیں؟ کیوں جی؟ حضرت عمر خوش ہون. آج دا ٹٹو کون ہے جڑا نہ خوش ہوئے؟ آج دا کیڑا جناب ہے جنہوں تحقیق آئی ہوئی ممتاز قادری دے بارے؟ اے تحقیق ترجمان نبی ہم زبان نبی. چاہیدہ تو ایسی ہے سارے. حضرت صاحب بھی تشریف لے آئے، صاحبزادہ والا شان دامت برکاتہم العالیہ، نال انہاں دے حضرت صاحبزادہ صاحب بھی آ گئے. سارے حضرات اے ویکھو سارے چمک دے ہوئے چہرے ساڈے علماء، تسی چمک دے ہوئے چہرے. ساری امت نو دین سمجھ نہیں آیا. ممتاز قادری اسی کوئی جلے ہاں، میں کوئی مطلب اپنا وال پٹینا بھائی میں کوئی اپنے آپ چنڈا مارنا یا لوگوں پتھر مارنا، اسی کو پاگل ہاں. سارا کوئی دین پڑھن تو بعد سانو سمجھ نہیں آیا، اسی کو پاگل کھڑا ہو گئے. ممتاز قادری نا اے حضرت عمر دا اے فیصلہ ہے. تے حضرت عمر نے آخر فیصلہ سنایا کی فرمایا اے عیسائیو عمر سے ان بچوں کے بارے میں شکایت لے کر آئے ہو. ان اطفالا صغیرا شتم نبیہم فغضبوا لہ وانتصروا. فرمایا یہ چھوٹے چھوٹے اطفالا صغیرا، لکھا سلام، بالغ ایک بھی کوئی نہیں سی، چھوٹے بچے اطفالا صغیرا. فرمایا چھوٹے چھوٹے بچے ان کے نبی کو جب برا بھلا کہا گیا تو پھر یہ گاڑے جھار پاندے، یہ موم بتیاں جلان دے سلمان تاثیر دی طرح، یہ موم بتیاں جلان دے. فرمایا فغضبوا لہ، یہ غصے نہ ہوتے اور وانتصروا، اور اپنی غلامی کا اظہار نہ کرتے. جب جی میری گفتگو بھی ختم ہونے لگی، گل بھی مکن لگی. حضرت فاروق اعظم دا آخری فرمان کے وے اے عدالت جیسی پیش کر دیتا ہے جی، اے عدالت جیسی پیش کر دیتا ہے واقعی. ہاں جی اے اسی پیش کر دیتا ہے عدالت. وقالا احضر دم الاسقف. ماؤ عیسائیو میری عدالت میں بکری کا بچہ بھی پیاسا مر جائے گا تو عمر سے پوچھا جائے گا. کیوں جی؟ جلال پادشاہی ہو یا جمہوری تماشا، جدا ہو دین سیاست سے تو رہ جاتی ہے چنگیزی. ساڑھے غیر سیاسی بندے آج گل اتنے جا پہنچی کہ بجائے اس دے کہ انہاں بدماشاں نو نپیا جاندہ. دسو 1600 بندیاں نے پچھلے سال خودکشی کیوں کی تھی؟ دسو 5-5 سالہ بچیاں نال اے ریپ کنے کیتے؟ دسو اے خزانے کنے لٹے؟ مولوی چونکہ ہو گیا غیر سیاسی تے او تے ہیں پاک دامن. چونکہ مولوی کے سپیکر سے بہت سارے فتنے پیدا ہو گئے. مولویاں ممبر تے پوچھ دینا بھائی حضرت عمر کو جو پوچھا جائے گا بکری دا بچہ پیاسا کیویں میرے ہاتھ 1600 بچے پچھلے سال دنیا مری تے تسی دسو یاشو. بیریا دسترخوان لگے ہویا، بیریا او ملک ریاض پتہ نہیں ملک بنے ہوا تو ہڈا طرح عوان کوئی بنے ہوا اے ساڑھے سارے عوان ہیں اس علاقے ملک بنے. جناب او ملک میں اس نو کیا اتنے لاہور میں حضرت جی وہ ویکھیا دسترخوان تے گولوں گزریا تے لوگ منہ چھپا کے روٹی کھا رہے تھے ملک ریاض دے دسترخوان ہوتے. میں آکھا اے پلاٹ ویچ کے دسترخوان لانا ہو رہے تے میرے شریف بغیر پلاٹوں تو دسترخوان لانا ہو رہے. کیوں جی؟ اتھے لوگ چھپ کے روٹی کھا رہے سن تے جڑا دسترخوان میرے شریف لگدا گولڑے شریف داتا صاحب تے سلطان الہند کولو لگنا مجدد الفسانی کولو اتھے لوگ لنگر کہندے او دیویں ہوئے میں بھی چوکج بن کے لے جانا گھر رشتہ بچاں بھی دیاں گا نال ڈنگراں بھی پاسا. ہاں اس لنگر میں اور اس لنگر میں اتنا فرق ضرور ہے. کون دیتا ہے دینے کو منہ چاہیے، دینے والا ہے سچا ہمارا نبی. جن کے تلووں کا دھومن ہے آب حیات ہے وہ جانے مسیحا ہمارا نبی. میں دوویں دسترخوان تواڈے سامنے رکھ دیتے. بیریا دے پلاٹ کٹ کے لوگوں نے دسترخوان کھوانا ٹکر ہو رہے تے ہیں جی تے ساڈے فقیراں دے جڑا قیامت تک لنگر چلنا اے لنگر ہو رہے. بیریا ٹاؤن جو نے مسجد بنائی نہ پتہ ہے نا لوگ مسجد وڑو تو مجھے خوف آندا ایس مسجد ہی وڑیا تو مجھے خوشی ہوئی جی وہ جب پیسہ مسجد لگے ہوئے کام تو ہو جائے ہوتا. ملک ریاض جناب ہوں کہندا ہے میں نہ سنی ہوں نہ شیعہ ہوں. مفتی منیب الرحمان صاحب نے جدوں میں بھی گیا سی جی ہاں وہ مسجد کا افتتاح ہوا تے کمرے 'چ ملاقات ہوئی تے مفتی صاحب دی ہوئی میری نہیں ہوئی. میں نے تمہیں پتہ میں تو کردا بھی نہیں سی. مفتی صاحب نے دسیا وہ کہنے لگے میری جدوں ملاقات ہوئی تے جب پیسہ آ جائے نا لوگ نخرا ٹخرا بھی بڑا آ جاتا وہ سمجھ رہا ہوں دین بھی ساڑھے کو آ گیا. میں جی وہ کہنے لگا جی نہ میں سنی ہوں نہ میں شیعہ ہوں نہ میں فلاں ہوں. مفتی صاحب ہیں تو بڑے ڈاڈے کہنے لگے ملک صاحب
ایسا دین کدے بیریئر ٹاؤن دی کسے دکان تو لبدا ہوئے تو مینوں بھی خرید دیو. ایسا کوئی دین اگر تھوڑی دکانہ کوئی کھولیا نے نہ جس میں سنی ہو نہ شیعہ ہو نہ کچھ بھی نہ ہو, میں بالکل چپ ہو گیا. انہوں نے کہا ملک صاحب آپ کچھ بھی نہ بنے لیکن دادا صاحب کا غلام تو بنے. تسی بھی سیدھے سادے مسلمان نہ بنیا کرو, کہو جی میں سنی مسلمان ہوں. کیڑا سنی جانے جیسا خواجہ احمد مہروی سنی, پیر پٹھان سنی, پیر میر علی شاہ صاحب سنی, اعلیٰ حضرت بریلوی سنی. سنیاں نو ہو کی گیا جنہاں کو کوئی شے نہ ہوئے وہ تے دائیں بائیں نسن, جنہاں کو ایڈے وڈے وڈے شیر موجود ہیں, جنہاں کو طارق جمیل جا ٹٹو جنہوں ویکھ کے بندے نو کہہ آندی 18 سال دی محنت جنید جمشید ہے. 18 سال انہیں کمینے نے تے محنت کی تھی, کہنا جی 18 سال میری محنت کا صلہ ہے. جس کتے نو یہ بھی نہ سمجھ آیا کہ نبی کی مجلس تو عورت کی فطرت بھی نہ بدل سکی. اے جنید جمشید تقریر کی تھی, کہنا نبی کی مجلس تو عورت کی فطرت بھی نہ بدل سکی. میں کہا یہ ہے طارق جمیل کی 18 سالہ محنت, اور جنید جمشید جو ہے اس کو یہ بات اس سے ہونی تھی, اس لیے کہ جس کے استاد نے نبی کی عزت نہ بتائی اس نے نبی کی بیویوں کی عزت کیا بتائی ہوگی. کیوں جی اسی تو اپنے بزرگاں دی عزت اتنی دسنے کہ اتنے پہنچن تک کئی صدیاں لگن گیا. انہوں نے کہا اوے پیر میرے علی شاہ ہو جا, اوہ صدیاں بعد تو حضور کے بارے میں کوئی بات کر سکتا ہے؟ ہم ادھر نیچے ہی لوگوں کو رکھتے ہیں, حضور کی امت کو حضور کے پیشاب مبارک تک رکھتے ہیں بس. لو جی میری گفتگو ختم. اور بچیاں دا حضرت عمر نے فرمایا کالا احدر دم الاسقف, فرمایا جاؤ عمر کی عدالت میں تمہارے خون کی کوئی قیمت نہیں. اور پادری دے خون دی, سلمان تاثیر دی قیمت ہے خون دی کوئی نہیں انشاءاللہ. ہاں ہونا فیصلہ ساڑھے حق کیجئے, گل کوئی نہیں نا, گل کی ہوئے. ممتاز قادری ناموس رسالت پر پہرا دیا اور یہ 1400 سال تاریخ ہے. پھر انہوں نے کیا جی بیان دیتا, انہوں نے کیا جناب قاضی فیصلہ سنا سکتا ہے, مجرم کو ہاتھ بھی نہیں لگا سکتا. ادھے تے بھی اس طرح سی حوالہ پیش کر دیتا, او ادھے تے بھی جج چپ. حوالہ کی پیش کیتا ہے کیروان دے قاضی محمد ابن ابی المنظور, سیر و اعلام النبلاء حافظ ذہبی لکھیا, آپ کرسی عدالت تے بیٹھے ہوئے اے ججاں نو اسلام آباد حوالہ پیش کر دیتا ہے جڑے کینسن قاضی ہاتھ بھی نہیں لگا سکتا مجرم کو. ہم نے کہا وہ مجرم اور ہے, گستاخ رسول کا مسئلہ اور ہے. قاضی محمد ابن ابی منظور انصاری کرسی عدالت تے بیٹھے ہوئے, انتظامیہ اس وقت دی ایک یہودی نو پکڑ کے عدالت وچ لے آئے نپ کے. قاضی صاحب نے کرسی تے بیٹھے بیٹھے پوچھا انہوں کیوں لے آئے ہو؟ انہوں نے کہا جی انہیں حضور دے خلاف گل کی تھی. قاضی صاحب محمد ابن ابی المنظور کرسی عدالت تو اٹھے, انہوں دے ہاتھ چو یہودی کھس کے انہوں مکے لتا مار کے ڈھا دیتا, وہ تو کٹدیاں اتھی قتل کر دیتا. یہ قاضی, اسلام کا قاضی, مسلمانوں کا قاضی قتل کر دیا. لوگوں نے پوچھا حضور یہ کیا کیا؟ فرمایا مجھے نظر آ رہا تھا کہ حکومت اس کو چھوڑ دے گی دباؤ میں آ کر, تو میں نے خود ہی اپنے ہاتھ سے اس کا فیصلہ کر دیا. یہ ہمارا اسلام کی تاریخ ہے. اور آپ کے چمکتے ہوئے چہرے, ان مشائخ کے چمکتے ہوئے چہرے, علماء کے چمکتے ہوئے چہرے. ہم ضرور ہے پیچھے گئے چلے گئے, گنہگار ہیں, سیاہکار ہیں, سب کچھ ہے, لیکن حضور کی عزت اور ناموس پر ہم کسی کو ایسے بھی نہیں کرنے دیں گے. پابندیاں اور لاؤ لیکن درود شریف پر پابندی قبول نہیں, سلام پر پابندی اتلے سپیکر پڑھنا ہے. کوئی کمیٹیاں بھی دلیر ہون, اسی تو دلیر ہاں ہی ہیں صحیح. اقبال کہتا ہے ہم کو تے سکھا دیا فرنگ نے زندگی, اس دور کا ملا ہے کہ وہ ننگے مسلمانی. وہ اسی تے ہاں یہاں کوئی تسی بھی اٹھو, انہوں نے کہا سپیکر نہیں لے سکتا, مولوی ساڑی غلط بات کرے اسی پروفیسر صاحب کو لے جاؤں گے شرعی مسئلہ. اب شریعت کے اندر درود شریف تو اتلے سپیکروں میں پڑھا جائے گا. درود شریف تسی ڈرے بیٹھے ہو تو میں بند کر دینا تقریر. جے کوئی آئے گا تو میں پہلے حاضر ہوں, تسی بعد وچ حاضر ہو, میں پہلے حاضر حضور دینا. ہاں درود شریف پڑھا جائے گا, مصطفیٰ جان رحمت بھی ہاں پڑھا جائے گا. یہ اتلے سپیکر کسی نو اڑا پیندا تے پوے, ہاں لکھ واری کوئی اڑا تو تسی سمجھدے ہو نا, جڑا اڑا پیندا نا اچھا نہ بولنا بھائی بندے نو اڑا پی جاندا. ਇਹੋ ਜਿਹਾ ਕਿਹੜਾ ਬੰਦਾ ਹੈ ਇੱਥੇ ਤਾਂ ਬੰਦਾ ਬਿਮਾਰ ਵੀ ਹੋਵੇ ਹਜ਼ੂਰ ਦਾ ਨਾ ਆਵੇ ਤੇ ਚੰਗਾ ਵਾਲਾ ਬੰਦਾ ਠੀਕ ਹੋ ਜਾਣਾ. ਜਿਹਨੂੰ ਅੜਾ ਪੈਂਦਾ ਅੰਮ੍ਰਿਤਸਰ ਚਲਾ ਜਾਏ. ہاں یہاں محمد عربی کے غلام ہیں, انہوں نے حضور کا پاکستان حضور کے غلاموں نے بنایا اور رسول اللہ کے ناموس کے لیے بنا, غازیوں کے خون سے بنا, اور یہاں رہے گا یوں ہی ان کا.
اے شعر پڑھ دے بس میری گفتگو ختم. بعد پھر جناب دا صدارتی خطبہ تھوڑا جہا نہ تھوڑا جہا ہو گیا گل سنانی حضور دی کمال آدمی. اسی کوئی آپس میں بیٹھے میں بھی اس علاقے نہ یہ بھی اس علاقے لاہور تے سانو بھی تھوڑا جہا ہوتا ہے بھائی لاہوری کی تے اسی کی تے تواڈے نال تے گل کھلی ہے. جہاں کوئی پریشان ہے لگا جائے سانو کوئی پریشانی اگر کوئی چندہ تو نہیں کٹھا کیتا. ہاں بالکل آپ بھی میلاد منایا کرو جی. عورتوں دا میلاد میں کہ جائے عورتیں مسلمان نہیں جی وہ حضور دا میلاد نہیں پڑھ سکتی. اے نہیں کہ بھائی باہر سپیکر لا کے مرداں سنان اندر کڑیاں بھی حضور دی شان بیان کرن. نہ غلط ہے سپیکر عورتوں دا نہیں بالکل. عورتوں نے اتلے سپیکر گل کرن دی اجازت نہیں. یہ تو پھر وہ جڑا وہ ساڈا کپتان بیٹھا رہا وہی تو کہندا رہا. نہیں اس طرح دی بات نہیں. شرعی مسئلے ہوتے اندر کسے نو گواڈی ہوئے یا غیر گواڈی ہوئے شریعت دے مسئلے ہوتے گواڈیاں غیر گواڈیاں دا مسئلہ نہیں. عورت دی آواز بھی عورت ہے بس گل ختم. اے شریعت دے مسئلہ پتہ ہے تسی بولنا بھی جرم ہوندا ہے. شریعت دا مسئلہ ہے بس بات ختم. ہاں اطیعونی ما اطاعت اللہ و رسولہ. صدیق اکبر نے اپنے پہلے خطبے کی سی میری گل اس وقت تک مرنی جب میں اللہ رسول کے پیچھے چلوں بس بات ختم. جب حضرت عمر سے بھی شریعت کے بارے میں پوچھا جا سکتا ہے ممبر پر. شریعت کے سارے پابند ہیں. کوئی جو بات اوپر نکلنا چاہتا ہے وہ میں بس سخت حکم بیان کر دوں گا. پھر ہاں میں بڑا ہلکا جو حکم بیان کر رہا ہوں. بات ہے بھئی عورت دی آواز بھی عورت ہے بس. جب اندر بیٹھ کر قرآن نہیں اونچا پڑھ سکتی باہر آواز آئے تو وہ کون ہوتی ہے جو اوپر سپیکروں میں میلاد پڑھے؟ وہ تو حرام کام کر رہی ہے. اندر بیٹھے حضور کے بیان عورتیں بیٹھے حضور کی شان بیان کرے حویلی میں بیٹھے اور وہاں یہ اتلے سپیکر ہے تسی عورتاں جی. یہ تو عمران خان اور طاہر القادری کا دین ہے. محمد عربی کا دین یہ ہے. ہاں عمران خان جڑا اتھے کڑیاں نو نچاندا تا رہیا نا نچاندے اے تے جڑا نتیجہ نکل رہا جڑا سارا کچھ ہو رہا. کل تک وہ قوم جو کھیلتی تھی ننگی شمشیروں کے ساتھ آج فلمیں دیکھتی ہے اپنی ہمشیروں کے ساتھ. حضور کا دین یہی ہے جو میں آپ کے سامنے بیان کر رہا ہوں. بالکل عورتوں اپنے گھر بیان ضرور کرن بچیاں نو مسائل دسن قرآن پڑھن حفظ کران دینی تعلیم دیون لیکن شریعت دی حد تے رہ کے. شریعت تو باہر کسی نو بھی حد باہر نکلن دی اجازت نہیں. جیڑا باہر حد کٹیا جائے گا. ہاں سلامتی اسی میں ہے بس. جب شریعت کی بات آئے سر جھکا لو. اینج سر چکن والا شیطان ہوندا اینج سر چکن والا محمد عربی دا غلام. شریعت کی بات آ گئی. اللہ تعالیٰ مجھے اور آپ کو حضور کی محبت عطا فرمائے. پڑھی والے نو اللہ سدا بہار رکھے. تواڈیاں نسل ہاں جی جی تے تواڈیاں نسلاں نو بھی اللہ بد عقیدگی دے جراثیم تو محفوظ رکھن. ہاں اپنے پتراں نو دسنے وہ فلانی فلانی زمین ہے تے اسی تواڈے دادے جے داند رکھا ہویا تے وہ 2 واگیا داند آیا سمجھ آئی نا. اساں بھویاں جناب وہ چوری بنا کے پہنا ہونا ہے تو اساں دودھ بھی پہنا ہونا ہے تے جناب جڑے گائے تو گھیو بچنا ہے تو انہاں دادا دانداں پا چھڑنا ہے. یہ ساریاں گلاں دسنے ہو تے نال اے بھی دسے کرو بھائی تواڈا دادا خواجہ احمد مہروی دا بھی غلام ہے تاکہ گندے گندے لوگوں وال نہ جان. اے بھی نال دسے کرو تیرا دادا پکا سنی آیا تے یا رسول اللہ کہنے والا سنی آیا. اور پترا سارا کچھ بدلی داند چھوڑ کے ٹریکٹر ضرور چلاویں لیکن او دین نہ چھڑی جڑا تیرا دادا دس کے چلا گیا. اے بھی دسے کرو رہے گا یوں ہی ان کا. اے نعرہ ول کر کے لا دیو تھک گئے ہو تسی. میں سفر کر کے آیا تے پھر کرنا ہے تے تسی نعرہ تو اچھا جہا لا دیو نا پتہ لگے. نہیں اے میں جڑا لا یار رہے گا یوں ہی ان کا. اج ادھے دی آواز آئی ادھے نہیں آئی. سارے لاؤ رہے گا یوں ہی ان کا. لبیک اے نعرہ بھی لانا ہے یا رسول اللہ. لبیک دا مطلب یا رسول اللہ اسی ساڈے ہوندے کوئی تواڈے نام تے درود بند کر سکنا اسی جی حاضر ہاں. لبیک سامعین زیت شام معراج شریف سے تشریف لائی ہوئی نہایت ہی مشہور و معروف شخصیت حضرت علامہ مولانا صاحبزادہ محمد فاروق احمد مہروی صاحب صدارتی خطبہ ارشاد فرمائیں گے. آپ تمام حضرات سے گزارش ہے کہ تشریف رکھیں. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری.
الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ واولیاء امتہ اجمعین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قد افلح من تزکا، وقال اللہ تعالی ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما، اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد مبارک وسلم۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ، مولایا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم، یا رب بالمصطفیٰ بلغ مقاصدنا واغفر لنا ما مضى یا واسع الکرم۔ حضور نبی کریم رؤوف الرحیم علیہ الصلاۃ والسلام دی بارگاہ دے اندر درود و سلام دا ہدیہ پیش کرنے تو بعد میں یہ سمجھنا کہ حضرت علامہ دی گفتگو اور آپ دا علمی مقام، کیونکہ میرے حضور خواجہ خواجگان محبوب اللہ صمد حضرت خواجہ احمد مہروی رضی اللہ تعالیٰ عنہ دا فرمان وہ آپ نے فرمایا اور اصل نے سینیاں تے لکھا ہے کہ آپ واقعات بڑا میں مختصراً بیان کر دینا کہ نواب آف کالا باغ تو چلا تے دل چ خیال کیتا کہ اج اتنے خچر سامان دے لد کے حضور خواجہ احمد مہروی دی بارگاہ چ جا رہے ہیں، اج اے خچر سامان دے پیش کرساں تے اج حضور دی بارگاہ چ جڑے میرے حضور خواجہ احمد مہروی نے اپنے کریم آقا علیہ الصلوۃ والسلام دی سنت دے مطابق میرا شریف چ ڈیرا لایا تے اصحاب صفہ دے چبوترے دی سنت ادا کردے ہویاں اتھے آپ نے 7 غلاماں نو بٹھایا جنہ کول پہننے واسطے لباس نہیں، جتیاں پھٹیاں ہوئی، 3 دن کھانا کوئی نہیں۔ حضور نے تلقین کے فرمائی کہ غلاموں، اے میرے دوستو، اے درویشو، کہیں بندے لنگر تے ونج کے تے یہ نہیں آکھنا کہ اج لنگر کوئی نہیں، بلکہ اس طرح کرو کہ ایک جھنڈی لاؤ سفید، کدے جس دن لنگر چے خیر ہوئے اس دن سفید جھنڈی لاؤ اور زبان تو لفظ کے نکلے کہ اج خدا دی یاد نال پیٹ بھرنا۔ دوسری جھنڈی ادھی سبز ادھی سفید لگاؤ، کدے او لگی ویکھو تو سمجھو کہ اج ادھی روٹی مل سی، تے جس دن سبز جھنڈی لگی ہوئی ہو سی اس ویلے سمجھ ونجو کہ اج پیٹ بھر کے یعنی پوری روٹی لب ویسی۔ تے نواب صاحب دل چ خیال کیتا، نواب آف کالا باغ نے آبا و اجداد وچوں ملک حیات محمد خان اس خیال کیتا کہ اج اتنا سامان کھڑنا پیا حضور دی بارگاہ دے اندر جس لے پیش کرے سا تے مینڈا حضور خواجہ احمد مہروی نے دل چ بڑا مقام ہو سی تے اج کیونکہ آپ دی خدمت چ بیٹھنے والے انہاں کول تے نہ جتیاں تے نہ کپڑے تے کھاونے واسطے بھی کوئی نہیں تے پاونے واسطے کچھ نہیں، اج آپ مینڈ تے بڑے خوش ہو سن۔ آپ دی مجلس لگی ہوئی، حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے او غلام میرا شریف دے اندر بیٹھ کے، لیکن فیض آقا کریم علیہ الصلوۃ والسلام دے در اقدس تو آ رہا، یہ اور کدھروں فیض نہیں آ رہا۔ اس وجہ تو اس نگاہ، اس فیض دی نگاہ نال آپ جس لے ویکھا کیا فرمایا، نواب صاحب ملک صاحب اٹھ کے ذرا پیچھے جو، وہ پیچھے لگ گئے۔ آپ فرمایا ملک صاحب اور پیچھے جو، جس لے اور پیچھے بیٹھے آپ فرمایا اور پیچھے بیٹھو، حتیٰ کہ نواب صاحب انہاں درویشاں دی جتیاں چ پہنچ گئے۔ آپ فرمایا نواب صاحب تسی سوچ کے آئے ہو کہ میں آج اتنی دنیاوی دولت اور سامان لنگر شریف سے پیش کرے سا تے میرا آج بڑا مقام ہو سی۔ نواب صاحب یاد رکھو ان درویش خدا نے یاد واسے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم عشق و محبت مبتلا ہو کے گرفتار ہو کے اتھے بیٹھے ہوئے انہاں درویشاں دیاں جتیاں تے اساں جے نے سر تے نواب صاحب اڈے جے نے جتیاں تے تساں جے نے سر۔ فرمایا علماء یا جتیاں ہون تے خواجہ احمد مہروی نہ سر ہوئے۔ آپ فرمایا نواب صاحب تسی کی سمجھنے ہو کہ جڑے لوگ خدا دے رسول دی خاطر آقا کریم علیہ السلام دی محبت اور حصول علم واسطے اپنا گھر بار کھانا پینا ہر شے ترک کر کے آج اتھے بیٹھے انہاں دا کوئی مقام نہیں۔ خواجہ احمد مہروی رحمت اللہ تعالیٰ علیہ نے میں یہ عرض کرنا چاہتا کہ حضور خواجہ احمد مہروی دی جڑی شخصیت ہے آپ دی تعلیم ہے
آپ دا عمل ہے اس نال اساں نے سینے تے لکھا پیا کہ جڑے علماء ون انہاں دیاں جتیاں تے اڈے سر. ایک خواجہ احمد میروی رضی اللہ تعالیٰ عنہ نے فرمان اساں واسطے یہ فرض عین نے برابر ہے کہ علماء دیاں جتیاں ہون تے اڈے سر ہون. اس وچ ماں کوئی شرم بلکہ میرے واسطے فخر ہے کہ اللہ تعالیٰ مولانا خادم حسین صاحب جیسی شخصیت کہ اے تشریف فرما ونے تھے انہاں دی موجودگی دی گل نہیں کہ اللہ رب العزت نے دین حق دی خدمت دا جو بیڑا انہاں دے سپرد کر رکھا. اساں فخر ہونا کہ حضرت مولانا خادم حسین صاحب بڑے علاقے نے امن الحمدللہ ایسی شخصیتاں. اور میں جس آیہ کریمہ نے تلاوت کرنے نے شرف حاصل کیتا کہ میں حضرت دے سامنے کیڑی شے بیان کرے سم کہ ترقی اور کامیابی دا معیار حضرت فرمانے بہن میں نال یہ بھی دسو کہ میں نے دادا جی حضور خواجہ احمد میروی نے در نہ پانی بھرے نے رہن. سبحان اللہ. آپ دے والد صاحب لنگر نے کھو آنے رہن حضور خواجہ احمد میروی نے. خواجہ احمد میروی رحمت اللہ علیہ میں وہ عرض کرن لگا کہ قد افلح من تزکا جس نے تزکیہ کو اختیار کیا تحقیق کہ وہ کامیاب ہو گیا. حضور خواجہ احمد میروی رحمت اللہ علیہ نے میرا شریف نے اس ٹبے اتے بیٹھ کے مخلوق خدا نے دلاں صاف کیتا کیونکہ جد تک بھانڈا صاف نہ ہو سی اس وقت تک جیڑی شے مرضی گندے بھانڈے چپاؤ وہ گندی تھی ویدی. خواجہ احمد میروی رکھو کہ میرے کریم آقا علیہ السلام یزکیکم ویعلمکم الکتاب والحکمہ. میرے کریم آقا علیہ السلام اپنی نگاہ نبوت و رسالت نال اپنے غلامہ نے دلاں پاک کر دینے انہیں. کیوں یدلو بہی کثیرہ و یہدی بہی کثیرہ آیا؟ کیا کتاب ہدایت ہے؟ سراپا کتاب ہدایت ہے لیکن جس لے گندے بھانڈے چے دودھ بھی پایا ونجے تے دودھ بھی پھٹ وینا او پیو تے پیٹ خراب ہو وینا انسان پیچ سے لگ پھولن. تے جد تک بھانڈے صاف نہ ہو سن یہ حضرت نے جڑا آقا کریم علیہ السلام دی غلامی اور ناموس رسالت تے مر مٹنے دا سبق دیتا تب تک سینے چے نہیں وائیں سکنا کہ جد تک کسی مولوی ہرگز نشد مولائے روم تا غلام شمس تبریزی نشد. خواجہ احمد میروی حضور پیر مہر علی شاہ حضور داتا گنج بخش سلطان الہند غوث العظم اور جملہ اولیاء کرام نے جڑے راہ دسن جد تک انہاں راواں تے نہ چلساں تاں تک یہ سبق اساں پکنے نہیں. اور انہاں دی غلامی تو سوا حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دروازے تک کھڑنے والی کوئی شخصیت کوئی نہیں. انہاں دی دامن نال جڑ کے حضور خواجہ احمد میروی رحمت اللہ علیہ دی خدمت ایک وفد حاضر ہویا موضع توت تو کہ حضور ایک شخص آیا جڑا اپنے آپ سید کہلانا اور او عقائد باطلانی تبلیغ کر رہا توت نے اندر. حضور آپ دا دور ہے اور آپ اس وقت علمی شخصیت ہو آپ دی ذمہ داری کہ آپ اتھے چل کے تے دین اسلام دا دفاع کرو اور جتنے بھی عقائد اہل سنت والجماعت دن انہاں دی تبلیغ اور ارشاد دا اہتمام فرماؤ. لوگاں اس گل تے ثابت قدم رہنے دی تلقین فرماؤ. آپ اسی وقت آپ دے گھٹنے چے ٹنگا چے تکلیف ہوئی آپ چل نہیں سکنے آپ نے اپنی پالکی اٹھوائی اپنے غلامہ کھولو پالکی اٹھوا کے تے آپ توت شہر نے اندر پہنچ گئے. آپ نے سارے جمع کر کے یہ واقعہ کتابہ نے اندر موجود ہے. آپ نے فرمایا کہ اسی اس دین نہ منینے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جس دین آندہ اور ہندوستان نے اندر حضور سلطان الہند حضور داتا گنج بخش اور مختلف اولیاء کرام اکابر اولیاء کرام نے اس دین اشاعت کی تھی. کدے تسی انہاں وچوں کسی ایک نوی دسو کہ وہ اہل تشیع وچوں ہے تے اسی بھی مذہب قبول کرنے تے کوئی بدبخت وچوں کوئی ایجے بھی ہونے نا وہ وچ اٹھ پیا تو ساکھا اسی جناب انہاں دی کتاباں کتھوں ڈھڑاں اساں کتھوں ملن اساں تے سید مل گئے انہاں اساں سیدھی راہ وکھائی اسی تے انہاں نے پیچھے ہاں. حضور خواجہ احمد میروی جس وقت یہ گل سنی تے آپ دی طبیعت تے گراں گزری جس وقت اللہ نے ولی تے طبیعت تے کوئی گرانی آ ونجے اس ویلے رب العالمین اپنے نیک تے محبوب بندیاں دی او دل تے بوجھ برداشت نہیں فرمانا. آپ اتو خاموش ہو کے اپنا قدم توت شہر تو باہر کڈا قدم باہر نکلنے نہیں دے رہے کالے بدل آ گئے بارش وسی
اولے پون لگ گئے، فصلاں تباہ ہو گئیاں، گھر ڈھمن لگ گئے، لوگ بیمار ہو گئے، جس ویلے بارش رکنی پانی ہر جگہ تے رک گیا، اس نال ہیضے نہیں وبا پھیل گئی، لوگ ہیضے نال مرن لگ گئے۔ سارے آکھا کہ حضور خواجہ احمد میروی نے گستاخی کیتی، اے آپ دی گستاخی دا نتیجہ اس شخص جس نے یہ گل کیتی گئی اساں کو لنج نہ درد پیا، وہ تڑپ تڑپ کے چھت نہ لگنا ہے، 3 دن تڑپنے تڑپنے وہ دنیا تو رخصت ہو گیا، مردود مر گیا۔ سارے لوگ میرا شریف گئے، حضور خواجہ احمد میروی دے قدم بوسی کر کے عرض کرنے لگے، حضور آپ اساں معافی عطا فرماؤ، اساں کول غلطی ہو گئی۔ آپ نے فرمایا خدا گواوے کہ میں اپنی ذات واسطے تڑ نال کوئی ناراض نہ، لیکن جتھے خدا دے دین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی عزت دی گل آوے جے، دین اسلام دی گل آوے سی، اتھے خواجہ احمد میروی ہمیشہ کھڑے ہو سن۔ تے تسنی بقا تسنی بچت اللہ دی بارگاہ اسی وجہ تو ہے کہ آقا کریم علیہ السلام دا جیڑا اہل سنت والجماعت نو آپ نے دین عطا فرمایا، جیڑا مسلک اہل سنت والجماعت اس تے قائم ہو ونجو، ثابت قدم ہو ونجو اور اپنے برے باطل عقائد تو توبہ کر گنو، تے میں تساں تے راضی تے رب تے اسنا رسول بھی راضی ہوئے سی۔ با اتنے الفاظ نہیں فرماوڑے نہیں دے رہی، وہی فصلاں دوبارہ اگیاں، انہیں فصلاں پکیاں تے لوگوں نے اکڑکاں چاہیاں، اور جڑے بیمار ہے اس صحت یاب ہو گئے، خدا دی رحمتاں دا نزول ہومن لگ گیا۔ اے ہن تو نہیں، شروع تو آقا کریم علیہ السلام دے غلاماں نے اپنی غلامی دا حق ادا کیتا، تے خوش قسمت او لوگن کہ جنہاں ای غلامی سونپی گئی، جنہاں ای بیڑا عطا کیتا گیا۔ اور اساں سب تو بڑا فخر یہ کہ الحمدللہ کہ اس وچ اساں نا علاقہ، کیونکہ ایک شخصیت ایسی ہوئے تے انہاں نے صدقے اللہ تعالیٰ اساں سارے تے مہربانی فرما دے سی، اسی انہاں نے پیچھے کھڑے ہو ونجاں، انہاں نال لبیک کر دیواں، انہاں لبیک یا رسول اللہ نہ نعرہ لایا، جس ویلے ان لبیک آکھن تے اسی بھی نال لبیک یا رسول اللہ آکھن، انہاں نے پیچھے کھڑے ہو کے تے کدے اسی بھی انہاں نال چل پیا، انہاں دی پیچھے پیچھے چلے، انہاں اساں نے قیادت کی تھی، تے میڈا ایمان آقا کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر کل جس ویلے مقام محمود تے تشریف فرما حسن، اس وقت جس وقت نگاہ فرما سن کہ ای او غلام آ رہے ہیں کہ کل جس وقت میری ناموس تے گل اٹھی گئی، انہاں غلاماں نے اپنے تائیں جنج بازار مصر وچ اس مائی نے ایک نکی جی رسی جی گن کے گئی نا، تو اس آکھا کہ میں بھی اپنا نا خریدار آنے یوسف علیہ السلام چے لکھا گے نہیں، کدے اسی کہیں حد تک بھی جتنا بھی اڈی ہمت ہے اسی کر گے نا، کل اڈا نا انہاں چے شمار ہوئے سی۔ اللہ رب العزت ایسے علماء دا سایہ ساڑھے سراں تے تا دیر سلامت رکھے، اور دعا تسی فرماؤ کہ اللہ رب العزت اہل سنت والجماعت دے اس شیراں اور مزید صحت کاملہ عاجلہ عطا فرمائے، اور جتنی خدمات اس سر انجام دے رہے ہیں یقین منو کہ جس وقت بھی ایسی گل آنی آپ نہ اسی گرنے بغیر نہ رہ سکنے۔ ہون بھی رستے چے جس ویلے گل ہوئی تے اسی آپ نے ممنون اور مشکور ہو رہے ہیں کہ آپ نے اہل سنت والجماعت دی جڑی خدمات ہیں اللہ رب العزت آپ مزید استقامتاں اور مزید طاقتاں عطا فرمائے، اور سبز گنبد دی وچوں جڑی آپ ڈیوٹی ان آپ نہیں کرنے پہ، کوئی شخص میرے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی غلامی دا جڑا بیڑا اٹھا کے جھنڈا اٹھا کھڑا خود نہیں کھڑا جب تک کہ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچوں اجازت نہ ہو ونجے۔ اتنی بڑی ڈیوٹی اسی راستے چ گل کرنے، مولانا نور احمد صاحب تشریف فرمان، میں آخری گل کر کے ختم کرنا کہ کوئی شخص ایتے پاسبان رسالت و نبوت نے مشن نے سربراہ ونتے خدمتگارن، ایک شخص آج تو چند دن قبل نی گل ہے، ربیع الاول شریف نی حضرت رات پہلی رات نی گل ہے، میں خواب دے عالم وچ ویکھنا کہ کسی ایسے مقام تے کھڑا کہ ماں اس گل نہیں جڑی تصدیق و حضرت مولانا نور احمد صاحب تشریف فرماون او کرسن کہ انہاں رستے چ ہون دسی کہ اس شخص جس نے بارے سے میں گل کر رہے ہیں وہ ختم نبوت نہ کتنا کی صفائی ہوئے، یعنی اس نے کنٹریبیوشن کتنی ہے، وقت اس نہ درجہ، میں اس بندے نے آپ قدم چومین، میں آکھا بھئی کتنا خوش نصیب آدمی
کہ میں عالم خواب دے اندر ویکھنا جابے نہ روڑے والا بندہ میں اسا نہ جاننا. میں ربیع الاول شریف نی پہلی رات جس لئے بیدار ہویا تے ایک خواب میں ویکھی کہ ایک مقام تے کھڑے ہیں اور وہ مقام پرانا جا گھر ہے, پرانے تاکن, اور تاک نے اندر اس وقت نے موجودہ سجادہ نشین قبلہ عالم خواجہ نور محمد مہاروی حضرت خواجہ میاں معین الدین صاحب دامت برکاتہم العالیہ آپ کھڑے نے ٹیک لا کے ذوف نہیں وجہ تو, اور میں آپ دے پیچھے ہاتھ بن کے کھڑا ہوا. تے اس کمرے نے اندر ایک تالاب ہے, تالاب نے اندر بڑا خوبصورت پانی, اور اس پانیاں ویکھ کے ماں یاد آنا کہ ماں ایک اس تو پہلے خواب نے اندر اشارہ ہویا ہے کہ یہ پانی یہ تالاب اسی مقام تھے جتھے رسول پاک صلی اللہ علیہ وسلم دی آمد ہومڑی. اور کوئی شخص, میں پوری گل نہ کرنا مختصراً بیان کر رہے ہیں صرف اس وجہ تو کہ ختم نبوت دے سپاہی, اور اس نے منہ صرف کتنی گل نکلی ہے حضرت مولانا نور احمد صاحب ہن رستے چ ماں دسی. اس شخص میں ویکھنا کہ وہ شخص کوئی صلاۃ و سلام پڑھ رہا اور وہ اٹھ کے آ کے بیٹھا, اتھوں ہٹ کے آ کے بیٹھا, تے میں اس نے چہرہ ویکھنا کہ جس نے چہرہ ایک سائڈ تے مڑا ہوا اور چہرہ اتنا جڑی اسی ظاہراً خوبصورتی آخنے او کوئی نہیں, لیکن دل نی خوبصورتی یا سرکار نی بارگاہ چ جڑی قبولیت ہے وہ اپنا مقام ہے. میں اس شخص نے چہرے دے ویکھ کے تے میں دل چ پہنا کہ اتنی بڑی شخصیات موجود ہیں تے کتنا مبارک ہی شخص ہے, کتنا خوش نصیب شخص ہے کہ جڑا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی جتھے آمد ہے اتھے صلاۃ و سلام پہ پڑھنا. اچھا اے خواب میں حضرت دی بارگاہ چ بھی پیش کر دیتی, آپ بھی مبارکباد فرمائی, اور بھی وچ کچھ گلاں ہیں. برکت پچھلا جمعہ نات ایک شخص میرے کو آ کے بیٹھنا تے ماں کھن لگا کہ میں جی بڑا غریب شخص ہاں, میرے کو کوئی پیسے شیسے کو نہیں. انجی یار اس گفتگو نے آغاز کیتا تے میڈر حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے در تو بلاوا آ گیا. جس ٹائم اس نے زبان جو الفاظ نکلنے تے میں اس نے چہرے دے ویکھا تے بعین ہی وہ شخصیت ہے جڑی میں اپنی خواب نے اندر ویکھی. میں حیران پریشان ہو گیا. میں اس بندے نال گل نہیں کیتی, میں اٹھ کے اس سینے نال لا گیا, میں چلا گیا, میں حضرت دی بارگاہ چ فون کیتا, میں کہا حضور میں آپ خواب بیان کیتا ہے تے او شخصیت اج آئی بیٹھی تھے, آپ بھی بڑے خوش آ فرمایا تو ونج کے انہاں مبارکباد پیش کرو اور میرے واسطے انہاں اگے درخواست پیش کرو کہ میرے سے دعا کرن. اچھا میں انہاں کول پوچھا, میں کہا تساں کس طرح ہویا؟ انہاں آکھن لگے جی میرے کول کوئی پیسے نہیں, پتہ نہیں کوئی قاری صاحب کہیں جگہ نے اسی علاقے نے جانڈ والی سائیڈ نے, تے انہاں دبئی تو یا اتھوں امارات وچوں کسی ملک وچوں انہاں ماں فون ڈھڑوایا, انہاں وقت ماں فون کیتا, میرا نمبر پوچھا نے, فون کر کے ماں آکھن لگے کہ مقبول الہی صاحب تیار ہوو, تساں نے مدینہ پاک نہ بلاوا آ گیا تے میں تھوڑا بندوبست کرے نہ پیا. میں پریشان, میں انہاں آکھا کہ میرے کول کوئی پیسے کو نہیں کہ میں عمرہ کر سکی. انہاں آکھا نہیں, رقم بھی آ گئی, ای بھی کو نہیں پتہ کتھوں آئی, بس حکم ہو گیا کہ مقبول الہیاں بارگاہ نبوت رسالت چ پیش کر. اور حضرت فرمانے پہن کہ ایک شخص نے مولانا نور احمد صاحب نے ہون دسا کہ مسجد کھڑے ہو کر اس نے کوئی گل ایسی کی تھی گستاخانہ یا کوئی ایسی گستاخی کرنے کی کوشش کی تھی, تو وہ شخص واحد مسجد نے اندر کھڑا ہو گیا, اس نے کہا خبردار یا تو ہو سے تو یا میں ہو سا, تو صلاۃ و سلام نے بارے چ گل کرنا, ناموس رسالت نہیں گل کرنا, یا تے ہن تو راسے تے یا میں راساں. اتنا جملہ جڑا آکھے او رسالت امام صلی اللہ علیہ وسلم دی بارگاہ نا او سپاہی اساں اٹھے بلایا وینا جساں اسباب نہ بھی پتہ نہیں, لیکن جڑا اپنی زندگیاں اپنا ایک ایک لمحہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی غلامی واسطے اپنی زندگی ساری گزار دینا, اس نہ کوئی سائے نہیں نکلنا پیا جس سے پاسبان نبوت اور رسالت نہ ہوئے, تو اس شخص اس نہ کے مقام ہو سی, اس نے قدم چمکے تے اسی اپنی اکھاں تے کیوں نہ لویں. اللہ رب العزت تحفظ ناموس رسالت دے جتنے بھی سپاہی اور آپ جیسی شخصیتاں جڑیاں انہاں سپاہیاں دے سپاہ سالار, اللہ رب العزت انہاں دا سایہ سلامت رکھے, اور اسنی رہنمائی واسطے جد تک ایسی شخصیتاں موجود رہسن انشاءاللہ تعالی اسی گمراہی دی طرف نہیں ونجن لگے. اس وجہ تو جڑا شخص اس تو بعد بھی سوچے کہ پتہ نہیں کیڑا حق تے کیڑا غلط راہ تے, پتہ نہیں اسی اس پاسے ونجا غلط ہی نہ ہو ونجا, تے سمجھو اس نے ایمان چ خلل ہے.
جس ویلے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دا نام نامی آ ونجے بس وقت ہر شے پیچھے غلط صحیح علی جڑے پیمانے او سٹینڈرڈ سارے ختم بس اتھے آ کے انتہا وے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دی آپ دا نام نامی آپ دی ناموس آپ دی عزت دی کوئی گل آ ونجے اتھے او غلام اوہ وے سرکار نا کہ جس واسطے کوئی اس تو بعد گنجائش ہی نہ ہوئے کہ صحیح غلط چھوڑو جو کرنا کر گزرو جن ممتاز احمد قادری نے اپنا کام کر وکھایا اس آقا بعد چ ویکھی ویسی کہ صحیح کہ غلط کہ مارنا ٹھیک ان آپ فیصلے کرے سن غلامی نہ حق میں ادا کرے سن لجپال سبز گنبد وچ ویکھنے پے کرم نوازیاں تے ان کرے نے پے یا رسول الحمدللہ کہ ایسے مجاہد اہل سنت والجماعت نے اس حصے چ صرف آئے اور کہنڈے حصے چ کوئی نہیں تے اس وجہ تو اساں واسطے اس تو ود کہ کیڑی دلیل ہے کہ اسی سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے غلامہ نے غلام اللہ تعالیٰ حسن اس غلامیاں تا قیامت تا دم زیست قائم رکھے اور بارگاہ رسالت مآب صلی اللہ علیہ وسلم چی بھی قبول ہو ونجے کہ آپ اسی تیاہنے ہیں یا رسول اللہ اسی آپ اپنے غلام صدوینے کرم ہو ونجے کہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم فرماؤن کہ او میرا غلام آ رہا ہے اللہ رب العزت حضرت جنہوں نے اس محفل پاک دا مولانا گل محمد صاحب نے انعقاد کیتا انہوں نے اجر عظیم عطا فرمائے اور بالخصوص کہ انہوں نے اس چیز دا اہتمام کیتا کہ ایسی شخصیات نو مدعو کیتا دعوت دیتی کہ جنہوں نے سن کے اساں نے ایمان تازے ہو گئے بیٹریاں چارج ہو گیاں وہ تھوڑے تھوڑے جڑے زنگ لگ گئے نا سنے برے اعمال نہیں وجہ تو ان زنگ ایسی گلاں سن کے ایسی شخصیتاں ویکھ کے انہاں دی نال بیٹھ کے انہاں دی صحبت نال یک زبانہ صحبت با اولیاء بے ترد صد سال اطاعت بے ریا ایک لمحہ دی صحبت جیڑی اتنا وڈا کام کر وینی تے اتنی دیر اور اتنی اچھیاں شخصیتاں دے اندر بیٹھ کے الحمدللہ کہ میں آپ بھی سمجھنا پیا کہ ماں بھی بڑا فائدہ ہویا کہ ایسی شخصیت دی زیارت کر کے اسی سارے دوست مستفیض پہ ہونے ہیں اللہ رب العزت حضرت مولانا گل محمد صاحبہ عزتاں برکتاں نال نوازے اور انہیں دی اس کاوش ہوں اپنی بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرمائے وما علیہ الا البلاغ سامعین ذی احتشام درود و سلام سے قبل چند اعلانات ہیں وہ سماعت فرما لیں دین وعلا علیہ وصحبہ اجمعین یا الہ العالمین اس محفل پاک دے اندر جو تلاوت کلام مجید جو ہدیہ درود السلام آقا کریم علیہ الصلوۃ والسلام دے اوصاف و کمالات دا جو ذکر کیتا گیا یا الہ العالمین تمام دوستاں دا اکٹھا ہونا اور اس محفل پاک دے واسطے جو لنگر شریف دا اہتمام کیتا گیا یا اللہ تیری بارگاہ عالی دے اندر پیش کرتے ہیں قبول و منظور فرما اس کا ثواب حضور نبی کریم رؤوف الرحیم احمد مجتبیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ اقدس سے پیش کرتے ہیں قبول و منظور فرما یا الہ العالمین آپ کریم علیہ الصلوۃ والسلام دا صدقہ جملہ انبیاء علیہ الصلوۃ والسلام آپ علیہ الصلوۃ والسلام دے والدین ماجدین ازواج مطہرات اہل بیت اطہار خلفائے راشدین صحابہ کرام تابعین تبع تابعین ائمہ مجتہدین رضوان اللہ تعالی علیہم اجمعین دی بارگاہ دے اندر پیش کر دیں قبول و منظور فرما یا الہ العالمین جملہ سلاسل دے اولیاء اعظام بالخصوص سلسلہ عالیہ چشتیہ قادریہ نقشبندیہ سہروردیہ ویسیہ دے تمام بزرگاں دی روانو پیش کر دیں قبول و منظور فرما تمام مومنین و مومنات مسلمین و مسلمات اور بالخصوص حضور شیخ عبد القادر جیلانی غوث سمدانی محبوب سبحانی حضور غوث العظم رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ دے اندر پیش کر دیں قبول و منظور فرما یا الہ العالمین آپ دی اس محفل پاک دا صدقہ ساڑھے سب دے صغیرہ و کبیرہ گناہاں نو معاف فرما سانو ایمان کامل نصیب فرما اتباع شریعت نصیب فرما آفات ارضی و سماوی تو محفوظ فرما یا الہ العالمین سانو سکون قلب عطا فرما ساڑھا خاتمہ بالایمان فرما یا الہ العالمین ساڑھے قلوب و اذہان و عشق مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نال منور فرما دے یا الہ العالمین سانو 5 وقت دی با جماعت نماز ادا کرنے دی توفیق عطا فرما یا الہ العالمین سانو قرآن مجید دا پڑھنا سمجھنا اس تے عمل کرنے دی توفیق عطا فرما یا الہ العالمین آقا کریم علیہ الصلوۃ والسلام دی غلامی دا صدقہ یا الہ العالمین سانو دنیا دے اندر بھی اور آخرت دے اندر بھی آپ کریم علیہ الصلوۃ والسلام دی شفاعت و بہرہ مند فرما یا الہ العالمین حضور دے صدقے نال ساڈی تمام مشکلات نو حل فرما دے بیماراں نو شفا عطا
فرما دے، جو پریشان حالن پریشانیاں دور فرما، بے روزگاروں نو بہتر روزگار عطا فرما۔ یا الہ العالمین حضور خواجگان تے صدقہ تیری بارگاہ چ التجا کر دیاں کہ بالخصوص سارے دوست حضرت علامہ وساوہ سے دعا کرو کہ آپ نو اللہ تعالیٰ صحت کاملہ عاجلہ عطا فرمائے، اللہ تعالیٰ آپ سایہ تادیر سلامت رکھے، اور دین حق دی جو خدمت آپ کر رہے ہیں اللہ رب العزت اس دے اندر مزید ترقیاں عطا فرمائے، آپ نو استقامتہ نصیب فرمائے۔ یا الہ العالمین تحفظ نابو سے رسالت دا جو جھنڈا آپ نے اٹھا رکھا، یا الہ العالمین اس خدمت نو اپنی بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرما، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر شرف قبولیت عطا ہوئے۔ یا الہ العالمین انہاں نیکاں دے صدقے نال ساڈے سارا دے حالاں تے رحم فرما۔ یا الہ العالمین ساڈی سب جائز حاجات اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما، بے اولاداں نو زندگی علی نیک اولاد عطا فرما دے، جنہاں دے گھر وچ اولاداں یا الہ العالمین انہاں نو نیک بخت آقا کریم علیہ الصلوۃ والسلام دے غلام بنا دے۔ یا الہ العالمین تیری بارگاہ چ التجا کردے ہیں حضور غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ دی اس محفل پاک دا صدقہ ساڈی کھیتیاں نو باران رحمت نال منور فرما دے۔ یا الہ العالمین حضور دی صدقے نال اس بستی تے کرم فرما، ملک پاکستان دی خیر فرما، عالم اسلام دی خیر فرما۔ یا الہ العالمین دہشت گرداں دی لعنت تو محفوظ فرما، کفار دی شر تو محفوظ فرما۔ یا الہ العالمین گستاخان رسالت مآب صلی اللہ علیہ وسلم دی شر تو محفوظ فرما۔ یا الہ العالمین سانو آقا کریم علیہ الصلوۃ والسلام دے سپاہیاں دی غلامی نصیب فرما۔ یا الہ العالمین تیری بارگاہ چ التجا کرتے ہیں سانو اچھے حکمران نصیب فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ یا رب بالمصطفیٰ بلغ مقاصدنا واغفر لنا ما مضى یا واسع الکرم، وصلی اللہ تعالی علی خیر خلقہ ونور عرشہ وزینت فرشہ سیدنا و مولانا محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا رب آمین۔ آپ جڑی شان رب عطا فرمائے حضور دی غلامی نال صفحہ نماز نہ ٹائم ہے اذان صفحہ سبیہ کرو جی صفحہ پاک پاک صفحہ